السلام علیکم جی. وعلیکم السلام. نجم شاہ جی جی بول رہے ہیں. میں فضل احمد چشتی بول رہا ہوں. بسم اللہ جی. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. حضور میں ادھر فیصلہ آباد بیٹھا تھا. جی حضور. تے اج میں گھر بیٹھا. جی حضور. اس وقت عالم صاحب اتنے نال بیٹھے سن تو میں کوئی اشارہ ماریا سی. جی حضور. اس وقت میں کیسٹاں سنن تو بغیر گل کیتی سی. جی حضور. ہوں میرے کو کیسٹ آ چکی ہے, حال میں صرف ایک ہی سنی. تسی ضرور اس طرح کرو اصلاح کر دو بس. میں میری گل سنو, پہلے میری سنو. جیڑی کوئی غلطی ہے تسی میرے بزرگ ہو, میں تہاڈا تابع دار ہوں, میری اصلاح کرو بس. میں تو زیادہ نہیں. میں دسیا میں اصلاح ہی کر رہا. جی حضور. آبادی لاٹھیاں والا جی 194 گاف بے یہ جنگ والے پاسے پیندا ہے, اوتھے دا خطاب ہے. جی. اس خطاب نو میں مکمل کل سنیا. جی. اس دے اندر جو قرآنی آیات تو علاوہ قرآنی آیات سے جڑی تلاوت دی غلطی ہے وہ بھی کٹ گئی. قرآنی آیات اور 2-4 احادیث تو علاوہ جی. باقی جو کچھ ہے نا, جی. یا کفر یا کذب, جی. بہتان جی. توہین اہل بیت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی, اہل بیت کرام دی. میں سمجھا دے ہو. میں دسنا سارا کچھ دس. جی. تسی کتنے ہو؟ تے یہ سارا موضوع جڑا ہے نا وہ اسی طرح دیا چیزاں تے مشتمل ہے. جی. جی. اچھا جڑا ایک بڑی وڈی توہین ہے. ہاں اور یہ بھی نال دستے ہیں کہ جو کچھ روایتاں ہیں جی. وہ جو ہون گیاں پہلا ہے ہی نہیں کائنات, جو ہون گیاں تو کسی رافضی شیعہ دی کتاب دیا ہون گیاں, سنی دی کتاب دیا نہیں ہون گیاں. جی بہتر. جڑی کہ دلالت کر دیا نے رافضیت اور شیعت دے. جی. جی. اچھا ایک روایت ایک نعوذ باللہ من ذالک سیدہ خاتون جنت نے فرمایا مولا علی نو جا سلمان فارسی نو آختے نو حسین دی اما یاد کر دی. جی. پھر حضرت سلمان آئے نے اندر نعوذ باللہ تک آپ نے سمجھ گیا ساری گل. جی میں ساری سمجھ گیا. تسی بھی اصلاح کرو. میں دسنا نا اسلام, میں پہلا تنبیہ کر لوا بھی ہے کیا کیا. جی. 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 نال فرمایا اتنے بہ جا نعوذ باللہ من ذالک. یہ توہین آخری درجے دی اہل بیت کرام دی, اور کفر ایڈا شمار ہونا ہے کہ میں نہ اہل بیت عمر تے وہ قتل کر دین کہ ایڈی بکواس کی وڈی ہے کہ جتنے فرشتے بغیر اجازت تو نہیں آ سکتے. ایڈی کمینی گل. بی بی پاک فرما رہے ہیں اور مولا علی جیسا غیرت مند جی وہ جا کے غیر مرد نو کہہ رہا ہے نعوذ باللہ من ذالک کہ میری گھر والی تینوں یاد کر دیے. ایسا بندہ کرنے والا واجب القتل ہے. ایسی بکواس کرنے والا جڑا بندہ ہے وہ واجب القتل ہے. وہ کیما کرنا شریعت والے دے تاں بھی وہ پورا نہیں ہو سکتا کفارہ جڑا ہے اس کفر دا, اس توہین دا. وہ گھرانہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا کہ مولا علی رشتہ دار نے جی رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے بیبیاں پاکاں دے. جی. جی. لیکن آل آباد جو چادر لے کے رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیبیاں پاکاں نو تھلے اب مولا علی سرکار تے آپ گھر والے نو تھلے کھلا رہا ہے, یعنی حضرت مولا علی دے گھر والی پاک سیدہ خاتون پاک حسن حسین پاک نو. تو اس وقت حضرت ام سلمہ تھلے آن دا ارادہ کیتا ہے چادر دے. رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے محض اس واسطے منع فرما دیتا کہ اس چادر دے تھلے علی غیر بندہ کھڑا ہے, غیر محرم. حالانکہ غیر نہیں سن, رشتہ دار سن, لیکن غیر محرم سن کے آپ صلی اللہ علیہ وسلم نے فوراً فرمایا نہیں, زبان نال فرما دیتا کہ تو اہل بیت کیوں, لیکن چادر دے تھلے نہیں آن دیتا. جی. تو سلمان فارسی تو ہے ہی غیر, وہ تو فارس تو رہنے والا, وہ تو اہل بیت قریشیاں کا کچھ لگتا ہی نہیں. تو پھر ایڈا بڑا کفر کیوں؟ نمبر اگلا ایک کفر جڑا بڑا بڑا کہ وہ جڑی چیٹیاں تے تو آکھے ہی نا کہ چیٹیاں دے اوتے چیٹی دے اندر فلانے دا نور آ جائے, فلانے دا تے انگوٹھے دا حسین پاک دا کہہ کے پھر یہ آکھیا کہ چار ہیں وڈے ایک پاسے نے, تے وڈے بھاویں ایک پاسے نے تے لیکن اس تو بغیر کسی دا دین دنیا نہیں چل سکدا. یہ مطلب ہے رسول اکرم صلی اللہ علیہ وسلم سارے
इमाम हुसैन तो बगैर उन्होंने दीन दुनिया कोई नहीं चल सकता है। काफिर है जरा रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम इस तरह इमाम हुसैन सरकार दा मेरी भी गल सुनाओ एक मिनट। हाँ मौका दो एक मिनट। मैं मुकालमा फिर सुनना। मैं हूँ सारी किताब कैसे सुन बैठा ये भी इसलाह हुई है। मैं आलम साहब नूं भी हुण दसना उत्थे ते जेड़े होर भी हैं उन्होंने भी दस दियागा कि भाई आ जो कुछ है जे इहदे सुनन नाल निकाह भी टुट जाता है, बंदा काफिर भी हो जाता है, ईमान तो खाने तो जाता है। मेरी गल सुनो, जिदन जो केस रिकॉर्ड हुई है मेरे इस गलती का एहसास होया, मैं जाके माजरत की है। अरे सुनो मेरी एक सलाह हो गई, तुम मेरी गलतियां कटो, तुम मेरे बच्चों बन के मैंने समझाओ, मैं अमल करांगा। देखो तुम मैंने पहली बार मेरी गल हो रही है, तुम मैंने समझाओ कि यह गल गलत है, यह गलत है, उसके बाद दोबारा मेरे खिताब तो गल नहीं होगी। ठीक है, लेकिन एक मिनट मैं अपनी सलाह करांगा। ठीक है, तुम मेरी सलाह करो बुजुर्ग, मैं तो गल से नहीं किया। बहुत अच्छे बहुत अच्छे। माफी मंगना अल्लाह रसूल ने माफ करे। मेरी आम गल्लां नहीं, इस तरह माजरत खाली नहीं हो जाती। इस अंदर शरीयत के उसूल ने जवाबित ने उन्होंने मुताबिक करना पैंदा। जी जी मैं ऐसा नहीं करता। ਜਿਹੜੀਆਂ ਵੀ ਕੇਸਾਂ हैं ना, मैं जो कुछ सुन बैठा उन्हें झूठ कुफर बोहतान तौहीन ही ने। सिवाय मैं तुहानू कह रहा कि वो सिवाय आयातां ते बस इस तरह का बंदा जिहड़ा है ओदी इस्लाह दी सिर्फ एक सूरत है, दसो और कोई सूरत नहीं। तुसीं मेरे नवे खिताब सुनाओ, उन्होंने मेरी सलाह करो और उस तो बाद दसो कि मेरे ख्याल मैं दस रहा जी, मैंने दसो कि अज तो बाद कहना और उस तो बाद मेरी तकलीफ सुनो। मैं दसना बई की फिर वही गल की कहना। मैं दस रहा कि जेड़ा बंदा इन्ने कुफर इन्ने झूठ इन्ने बोहतान इन्नियां तौहीना मिंबर से पूरियां किस्तें भर छड्डे, उसका मिंबर से बहना जायज किवें बनता है? उसकी इस्लाह ये हुई है कि वो चुप कर जाए और आज के बाद किताब करना बंद कर दे, नहीं तो इस्लाह मुमकिन ही नहीं। जाते आवे मेरे को आन के बैठे सारी जिंदगी को पढ़े सीखे इस्लाम सारी तौबा करे, फिर जाके मिंबर से मैं आखा भी बहन का हकदार फिर बने। मैं किबला मिलांगा भी, मैं तुम मिलांगा भी और मेरी कैसे भी रिकॉर्ड होने होगी तुम खुद भेजांगा भी समझ। और दसो वही गल भी ये दसो भी ये दस कि जेड़ा तेनों बाद इल्म आना है इल्हामी आ जाना है। जो पहला सीखा ये हाल है तो बाद हम इल्हामी किवें आना है? मेरी शुरू दी केसा ने उन्होंने मेरे को गलतियां हुई ने, मैंने उस तो बाद एहसास होया मेरी रहनुमाई गलती गई। मैं हम बहुत मुख्तलिफ बोलता है मुख्तलिफ बोल रहे हैं, किस तरह बोल रहे हैं? कोई इल्हामी इल्म आ गया है, कोई घोल के किसी प्याज दिता है, किवें इल्म रातों रात आ किस तरह गया है? हजूर एक बंदा मैंने मिला, मेरी सलाह की गई और तकरीबन 2-3 महीने हुए इस गल में। अच्छा, उस बंदे के मिलन तो बाद उन्होंने दसिया कि साड़ी ताली की तालीम की गल्लां सही नहीं है। अच्छा, देखो बंदे की इस्लाह करनी चाहिए, तुम मेरी इस्लाह करो और तो बाद मैंने कहो कि देखो इस्लाह करी। मैं बंदा भेजना, मैं बंदा भेजना ते 2-3 महीनों की जी केसा ने ना वो लै आउंदा है, वो मैं दे सुनो तुम मैनू अज की डेट नोट करो। अच्छा, अज फोन कर रहे हो, अज की डेट नोट करो। अच्छा, अज तो बाद मेरा जो खिताब होवे तुम सुनो तो फिर मैंने फोन करो। अच्छा, मेरी डेट नोट करो, मैनू एहसास हो रहा है। अच्छा, बंदा अपनी गलती में जो मन जाए समझ जाए। मैं तो गल बदतमीजी वाली की नहीं कोई आखिरी वाली गल की ना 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 अज तो एक मुद्दत कोई मेरे मुन्ना चन्नू मैंने दुखा आया कि फजल अहमद चिश्ती के बारे में तेरा क्या ख्याल है? आज तो कम से कम 6-7 साल पहले अच्छा मेरे मसले अजीब आलम ने मैं जानता हूँ, मेरी मुलाकात नहीं हुई। मैं तो जिंदगी कभी उलमा के खिलाफ नहीं बोलिया, लेकिन मेरी इस्लाह का यह तरीका नहीं। किसी मैंने क्या दिखा मैंने 2-3 फिक्र बोलिया तो बहुत एहसास हो गया एक ही कहना चाहिए। फिक्र नोट करो, मैं तुम खुद कैसे भेजांगा। अच्छा, आज तीसरा रमजान है,
ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਹੁਣ ਗੱਲ ਆ ਵੀ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਕੋਈ ਮੌਜੂਆਤ ਹੋਣਗੇ ਉਹ ਹੋਣਗੇ ਇਲਹਾਮੀ। ਤੁਸੀਂ ਗੱਲ ਤੇ ਮੌਕਾ ਤੇ ਦਿਓ ਨਾ। ਹਾਂ ਮੌਕਾ ਦਿੰਦੇ, ਮੈਂ ਮੌਕਾ ਦੇ ਰਿਹਾ, ਤੁਸੀਂ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਸੁਣੋ, मैं मौका दे रहा, लेकिन मैं ये क्या कहना भी इस बंदे लेकिन मेरे बुजुर्ग बन के मौका दो। हाँ, बुजुर्ग बन के मौका दो मेरे। मैं मौका दे रहा, मैं कह रहा कर अगे अगे बयान करने तो बाद मैं सुनना। हाँ जी, हाँ बिल्कुल ठीक है। इसके बाद रमजान शुरू है ना, उसके बाद मेरा जो किताब हो गई मुझे सुनना है। हाँ, लेकिन मैं लेकिन मामूली गलती हो तो मेरी इस्लाह मैनू इन्ना दसदे भी इस तारीख तो बाद खास कोई तुहानू पढ़ावन सिखावन वाला, दीन समझावन वाला, कुफर इस्लाम दसण वाला, सारे ये सब कुछ दसण वाला तुहानू केड़ा एडा मुयस्सर आ जाना है कि वो एकदम घोल के प्या देना है ते अगों तो सारे किताब महफूज होणगे। और मैं इंशाअल्लाह तुहानू मायूस नहीं करांगा, तुहानू मौका ही नहीं देंगे इस तो बाद। अच्छा हाँ जी, उस बाद हम मैं ही कुछ पूछना चाहूँ। हाँ, हम इस मेरी गल पर यकीन आ गया? नहीं, मैनू इस वास्ते यकीन नहीं आ रहा कि मैनू इस तरह यकीन आ ही नहीं सकता कि एक बंदा बगैर सीखण तो, पढ़न तो, समझण तो, समझावन तो, बगैर दीन सीखण तो फिर हो फौरी तौर पर इतनी तब्दीली आ जाए तो कुफर इस्लाम बन के वो बयान करे, कुफर की थां ते इस्लाम, तौहीद की थां ते ताज़ीम और झूठ की थां ते सच, सब कुछ उसदा बदल जाए। किवें मुमकिन है बिहार के अंदर? देखो सही जी, देखो सही। अच्छा, गल मोदी साडे मेरे दरमियान है और तुसी ये आलम नाल नहीं करोगे, वादा करोगे क्योंकि मेरी इस्लाह कर रहे हो, मैनू मौका दोगे। अच्छा, उस मौके में तुसी करो चलो चलो ठीक है, ठीक है। मैं रमजान की आखिरी तारीख जी है ना, रमजान के किताबात मैं ले लाँगा। नहीं, रमजान मेरा किताब है कोई ना जी, नहीं आखिर जुम्मे तो होंगे ना जी। रमजान शरीफ तो बाद जी मैं बात तकरीबा कर लिया ना जी, वो भी सुनागा। तो रमजान जो जुमे हैं, जुम्मे का किताबात आखिर रिकॉर्ड होंगे होंगे ना। अज मैंने गल की अज की डेट नोट करो, इसके बाद जो भी मेरा रिकॉर्ड हो सुनो। चलो मैं ठीक है कर लाँगा। अच्छा, हम मैं कोई गल करा जी। हाँ, लेकिन किसी किसी भी हालत बाहर निकलो, बच्चा में निकलो जो मेरे गल करो, फिर मैं करने गल करा। सही, मैं किधर बाहर निकल नहीं, मैं वैसे सवाल अपने सवाल ही पूछना चाहना। हाँ पूछो। कितने हो? मैं घर बैठा है। घर पर, ठीक है। अच्छा, मेरे दिन एक अबहाम है, मैं कदम खताब सुन रहे आज तक। हाँ, अबहाम इबहाम इबहाम चलो जी, अबहाम यानी मेरे दिन पे गलत खुल जान गई है। अच्छा, अजाजत दो तो मैं गल कर रहा हूँ। आजकल सादे खताब आप लिहाजे ने फैसला पाओ। हाँ हाँ, इस्लाम सुनो तो गल समझ आ गई। हाँ, ये लिहाजे नहीं फोन ने अजय मैं गया ना। हाँ, आप लेके आ तो ये चीज है किसी सलाही पहलू ना मेरे गल करनी है। सही दसान से तनकीद कर रहे हैं। अच्छा ठहरो, तुम मेरे गुफ्तगू की, मेरी गुफ्तगू की महसूस किया तो आखिर में ना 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 मैं बहुत अच्छा पाया इस वास्ते ये है आजकल के मुला जेडे ने वो सच्ची गल सुनने के बारे नहीं करते। चलो मैं करना तो बदतमीजी गल की ना ना याद है आखिर जो अपनी सफाई दी ना ना मैं को इसराइल पहलू तो कुछ पहले तो वादा करो, प्यार करोगे मेरे नाल, अगर मेरी इस्लाह आ गया। बिल्कुल बिल्कुल। तो मैं पूछ रहा ये सोच के दसो मैंने, मैं तालीम की तालीम के खिलाफ हासिल जी जी किस बारे में सवाल करना चाहता। गुजारिश है जनाब जी, मैं कुछ सवाल करना, मेरे दिन जरा है ये वहां। हाँ हाँ, तो सवाल कर लो, ठीक है। तुम मेरे सलाह करोगे ना। हाँ, मैं चूंकि खुद तालीम की दुनिया च पढ़े हाँ। हाँ, ये फरमाओ कि अगर असी मसल अंग्रेजी तालीम जी खत्म कर देने नहीं करते तो असी जो वर्ल्ड ऑफ मीडिया है गुफ्तगू किस जबान करा किवें करा। हाँ, सवाल पूरा हो गया। सवाल मुकम्मल इस तरह होगा कि जब इंटरनेशनल जबान अंग्रेजी हाँ, ये मैनू मेरी सलाह करके दसो। सही, जिहदा खुलासा तन जवाब यह है कि असा पूरी दुनिया दे नाल गल नहीं करनी, असा पहले गल करनी है अपने दीन नाल ते खुदा रसूल नाल। हाँ, जदों खुदा रसूल नाल गल करनी है तो असा ते गल करन जोगे रब रसूल नाल रह ही को नहीं कि साडे कोल सारा निजाम मुल्क दे अंदर अंग्रेज दा है। सही सही, मैं तुहाडी केसट सुनी है। हाँ,
اساں اس لیے برٹش لا دے غلام بیٹھے ہیں. ہاں ساڈا نظام سارا انگریزی ہے. تھانہ کچہری اسمبلی فوج سب کچھ ساڈا انگریزی نظام ہے. ہاں اس انگریزی نظام تے ساری تہذیب ماحول معاشرہ یہودیت گھر چکا ہے اور گھریا اسے تعلیم نال ہے. کیوں کہ لارڈ میکالے تساں خود سکول دی کتاباں پڑھیا ہونا ہے. لارڈ میکالے تے انگریزاں خود آکھیا سی کہ ساری تعلیم دا مقصد جڑا ہے نا وہ یہ ہے کہ نسل تے ہندوستانیاں دی ہوئے لیکن فکر و عمل میں انگریز تیار ہوں تاکہ وہ ہماری حکومت چلانے کا کام دے. آج تک وہی کھیپ وہی نسل جڑی فکر و عمل میں انگریز بن چکی ہے وہی انگریز کا نظام چلا رہی ہے. ڈیمانڈ سی پوری ہو رہی ہے. ہاں شاباش. یہ ہوں تساں دسو کہ ساڈے سید الانبیاء صلی اللہ علیہ وسلم دے قانون اسلام دے مقابلے کسے نبی دا قانون چل سکتا ہے؟ بالکل نہیں. جڑا چلاوے وہ کافر ہوگا یا مسلمان؟ وڈا کافر ہوگا. کافر ہوگا. ہاں حضور دے مقابلے تے کسے نبی دا نظام چلاون والا کافر ہے. تے برٹش رسول اکرم سرکار دے نظام دا ناسخ بنیا کھڑا ہے تے اینو چلاون والے ہن کی بن رہے نے. ہن ایتھے ہیں دو طبقے. ایک ہیں جڑے عملی طور تے بنا چلا تے بچا رہے ہیں. ایک ہیں جڑے بناونا چلاونا تے بچاونا چاہتے ہیں. وہ ہیں سکول والے. یہاں دے ارادے نے انہوں بچاون چلاون دے. اگلے جڑے عملی طور تے حکومت شامل نے وہ بنا چلا بچا رہے ہیں. اور تسی دسو کہ اسلام تو علاوہ کسی اور نظام قانون کو بچانے چلانے بنانے کا ارادہ رکھنے والا یا عملی طور پر چلانے بچانے بنانے والا وہ مسلمان نہیں رہتا. تو اس تعلیم نے تو سانو تھڈو ایمان دین اسلام تو خارج کر دیتا. جدو خارج کر دیتا اساں ہن بولی کادے واسطے بولنی ہے تے کد نال بولنی ہے؟ صحیح سمجھ آ گئی کہ نہیں آ رہی؟ نمبر ایک. نمبر دو ہمیشہ یاد رکھنا عام بہانہ لاؤندے نے جی اساں غیر انگریزاں نوں مسلمان کرنا پڑ جائے تو پھر کی کریں گے. یہ دا خلاصہ جواب یہ ہے موٹا جا کہ یہ دسو کہ کیا کسے نو اپنے دین مذہب تے لیان واسطے اپنی تعلیم دینی پیندی ہے یا او دی تعلیم لینی پیندی ہے؟ اپنی دینی پیندی ہے. ہن جدوں تساں وہابی نو سنی کرنا ہے اونوں سنی والی تعلیم دینی ہے کہ وہابی والی تساں پڑھنی معلوم تھا قانون تے کہ اپنی انہاں نو پڑھاؤ. تعلیم انہاں دی پڑھی سکھی تہذیب انہاں دی لے لئی نظام انہاں دا لے لیا تو پھر آپا کافر ہو گئے کہ حالے انہاں نو مسلمان کرنا ہے. سمجھ آ گئی کہ نہیں آ رہی؟ صحیح. میں بالکل سن رہا ہوں بڑے غور میں. اسی واسطے علامہ اقبال ساڈے مفکر جتنا حضرات گزرے نے وہ یہ پہ آدھے نے وہ کہتے ہیں تسا خود کافر ہوتے پی جی تسا مسلمان کنوں کرنا. اور اکبر الآبادی دیکھ لو آدھا جو قتل سے لڑکوں کے وہ بدنام نہ ہوتا. افسوس کہ فرعون کو کالج کی نہ سوجی. ہوں یہ کیا مطلب؟ یہ مطلب صاف ہے ہوئی ہے کہ میاں بنی اسرائیل دے بچے ماردا سی فرعون کے کدھر میری حکومت نہ خوش جاوے. وہ کسے آخیا کہ انہوں نے جمی کہ بنی اسرائیل بچہ پیدا ہوگا جا تیری حکومت کھو لے گا. وہ پھر اس خطرے مارن لگ پیا. اکبر الآبادی فرماندے نے افسوس افسوس بے وقوف سی انہوں انگریزاں کو شاطری تے چالاکی تے مکاری دا ول نہیں سی آوندا. اگر وہ طریقہ اندے کول آ جاندا انہاں والا تو کالج کھول لیندا تو وہی بنی اسرائیل دے بچے جنہاں تو خطرہ سی وہ خود حکومت وہی چلاندے جویں یہ چلا رہے نے انہاں دی انگریزاں دی. ہوں دیکھو تھوڑی ایک تازہ ترین فوج کا مسئلہ فوج میں فوجی فاؤنڈیشن جان گے. فوجی فاؤنڈیشن بالکل فوجی فاؤنڈیشن انہوں دے سکول نے فوج کا ادارہ جنرل کا انہوں دے سکول نے سکولوں کی انہوں دی کتاب سال دو سال پتہ نہیں کنا عرصہ چلتی رہی ہے. سارے کول کتاب پئی ہے. اس کتاب وہ نام ہے ماڈرن سائنس فار کلاس 1. وہ باندر دی شکل بنا کے نا تو اتنے لکھا ہے ہیلو محمد. ہوں دسو جناب یہ میڈیا ماڈرن سائنس فار کلاس 1 فوجی فاؤنڈیشن والے پہلی جماعت وہ میرے کول پئی ہے. پھر راول پنڈی بعض مولویاں جلوس بھی کڈے نے اخبار کی گل آئی سی لیکن کیونکہ فوج کا مسئلہ سی ہر فوراً دب گئے تے ملا سارے چپ ہو گئے. بابا فوج تو ساری پا کے پاک فوج کے خلاف کیویں آکھیے لکھیا ہے اسی کتاب دے وچ باندر دی شکل بنی ہے بھالو بڑھیا باندر دی شکل دا بھالو اتنے لکھیا ہے ہیلو محمد. ہوں دسو
ਇਹ ਸਾਡੇ ਹੈ ਮੀਡੀਆ ਦੇ ਨਾਲ ਸਾਨੂੰ ਕਲਾਮ ਕਰਨ ਦਾ ਨਤੀਜਾ। ਕਲਾਮ ਤੇ ਕਲਾਮ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਕਰਨੀ ਸੀ ਨਾ, ਸਾਡੇ ਅੰਦਰ ਚਾਹਤ ਹੋਈ ਹੈ। ਹਾਂ, ਉਹ ਤੇ ਲਾਂਤੀ ਆਂਦੇ ਨੇ ਤੂੰ ਸਾਨੂੰ ਤਾਂ ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਨਬੀਆਂ ਨਾਲ ਅਸਾਂ ਕਰਨੇ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਕਰਾ ਦਿਆਂਗੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਵਿੱਚੋਂ। ਇਹ ਤਾਲੀਮ ਦਾ ਨਤੀਜਾ ਹੈ। ਜੀ ਜੀ ਅੱਛਾ ਜੀ। ਤੇ ਹੁਣ ਦੱਸੋ ਕਿਆ ਇਹ ਜਿਹੜੇ ਜੀ ਮੈਂ ਜੀ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਇਹ ਤੁਹਾਡੇ ਖਿਤਾਬ ਜਿਹੜੇ ਹੁਣ ਸੁਣ ਰਿਹਾ 2-3 ਸੁਣੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਇਹ ਤਾਲੀਮ ਦੇ ਬਾਰੇ ਚ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਚ ਗੱਲਾਂ ਸੀ, ਮੈਂ ਮਹਿਸੂਸ ਨਹੀਂ ਕੀਤਾ ਪੁੱਛਿਆ। ਨਾ ਨਾ ਨਾ, ਹਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪੁੱਛ ਸਕਦਾ ਨਾ, ਕੋਈ ਇੰਨੀ ਬੜੀ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ, ਖੁੱਲੇ ਦਿਲ ਨਾਲ ਪੁੱਛੋ। ਮੈਂ ਇੱਕ ਬਾਤ ਦੂਜੀ ਬਾਤ ਇਹ ਆ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਸ਼ਫਕਤ ਫਰਮਾਓ ਤੇ ਆਪਣਾ ਨੰਬਰ ਦੇ ਦਿਓ, ਕਦੀ ਮੈਨੂੰ ਇਹ ਕਿੰਨੀ ਜ਼ਿਆਦਾ ਪਰੇਸ਼ਾਨੀ ਬਹੁਤ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪੁੱਛ ਸਕਦਾ। ਬਿਹਤਰ ਹੈ, ਪੁੱਤਰ ਨੰਬਰ ਦੇ ਦਿਓ। ਮਸलन आप अपना नंबर दे दो, लिखो 0303 अपना जाती नंबर देना, किसी का नहीं देना। जाती होना 0303 0303 0303 आगे 7156 आगे 121। हाँ, ये तुम दाखिला करोगे ना। हाँ, 7156 121, ठीक है। हाँ, नंबर काली दी तालीम के हवाले नाल हाँ, कोई मखसूस खिताब हो जो प्योरली होन, मैं इस तरह करना, मैं सुनना चाहना। मैं इस तरह करना, मैं किताबां दियां तुहाडे कोल सीडियां अगर चलदियां मैं सीडियां भेज देना जे। सीडियां मैं भेज देना, तुसी वो सारे मौजूआत सुनो इंशाअल्लाह। मैनू बड़ी इस्लाही मैं जेड़ी अर्ज करांगा हुण इस्लाही करांगा। मैं सख्ती मैं तो सिर्फ दसिया कि असल मैं सुनी सही दस वाली तो डर गया भी यार सख्त लोग भी होंगे ने। मेरी गल सुनो, एक होंदा मनण वाला, एक होंदा मुनकर। फैसलाबाद फोन किया उधर मेरा हुण केसा सुनिया ने, उधर मेरा तो रवैया की सी। हाँ हाँ, उधर भी हुई सी। वो इस वास्ते रवैया हुई सी मेरा जरा सख्त रवैया सी ना। नहीं मेरा अपना तुहाडे नाल रवैया की सी। वो ठीक सी रवैया, मेरा भी ठीक सी इस वास्ते कि मैं मुतले हो चुका था किसी गल दे उत्ते और बनता सी कुफर बनता सी, तां करके मैं आख्या भी जे हुण मैं और उसले मैं हाले तुहाडे नाल कोई मतलब ये फाहम तफहीम वाली गल नहीं कीती। करनी नहीं चाहिए। हाँ, क्योंकि हाले तुहानू मेरे नाल करनी चाहिए। तुसीं भेजो अपनी किस्तां, हाँ मैं उन्हां नूं सुनांगा। हाँ, समझ आई गल दी। मेरा अड्रैस लिख लो जाते। बिल्कुल सही। मैं उतो बंदा भेज देना तुहाडे बिहाड़ी दा कारी अल्ताफ साहब। मैं तो घर बात घट होंदा जी, बात घट नहीं होंदा। या तो मेरे घर दे जाए, घर दे जाएगा इंशाल्लाह, या मेरे घर दे जाए। ठीक है, घर दे जाए। मेरे घर दे जाए तो कोई लिफाफे बंद हो गई तो थोड़ा नाम लिखा हुआ ताकि बच्चे किधर कितने ना कर। बिल्कुल सही, बिल्कुल बड़ी मेहरबानी। और ज्यादा ही मेहरबानी तो तुहाडी है। नहीं मैं तो हुण सलाह कीती। अच्छा गल सुनो। हाँ, तुहाडी उम्र कितनी हो? मेरी होनी है 40 साल। हाँ जी, नहीं सही 40 साल हो गई। काम जदों मैं शुरू किया उसले मेरी 20 साल थी। शुरू किया मैं की अजे तक जी जी, मैं बस सुनी भी सुनता ही ख्याल होगा करो। इसलिए दसिया ना मैनू उन्हें नैगेटिव नहीं दसिया। तुहाडे नाल गुफ्तगू हुई है सही बल्ला बिल्ला। मैं तीसरी तो किसी नहीं करता। इस्लाह पहले मैं गल की है, मैनू अपनी गलती का एहसास हो गया। हाँ, लेकिन ये इस्लाह करो करते मैं गल करो। हाँ, इस्लाह करता हूँ मैं अर्ज कर रहा जिन्हां नाल मेरा लबो लहजा सख्त हुंदा है ना, इस वास्ते कि जदों जिद खांदे ने मुखालफत हक दी दीदा का निस्ता करते हैं, उस वक्त फिर सारे लबो लहजा मुख्तलिफ हो जाता है। और चिश्ती साहब मेरे खिलाफ सईद असद ने पता नहीं की किया। चलो ये तो गलती मैनू कोशिश ये तेज गल सुनो मेरी। मैं तुहानू सही दसा ते अपना फर्क दस दिया। उन्हां दी मुखालफत जाती ते पैसे ते दुनिया दी खातिर तुहाडे नाल बिल्कुल। हाँ, मैं जरा सिर्फ दीन दी इस्लाह वास्ते और दीन दी मतलब खैर खाई वास्ते गल करना चाह। मेरा दुनियावी और जाती मकसद नहीं।
میں پہلے ہی تھوڑے بارے سن چکا بھی تھوڑا پیسے نال دلچسپی کوئی نہیں. ہاں میرا تقریرا بند نے اندیاں تقریرا نال فرق اندیاں تقریرا فرق تہاڈیاں تقریرا نال آوے تے اور گل ہے. میری تقریر کوئی فرق نہیں آتا نہ. میں تے 3 سال چپ کر بیٹھا ہوں. اچھا ہاں میں جہاں تہاڈے نال گل کر رہا ہوں محض اس واسطے کہ اگر اصلاح ہو سکتی ہے تو اصلاح ہو جائے, اگر نہیں ہو سکتی تو میں متنبع کر دیا تاکہ آج تو بعد دوستی نہ رہے. نہیں دوستی کرو تھی. ہاں بس میرا صرف دوستی. اچھا ایک بات, ہاں اگر کوئی میری خطاب آج تو بعد جا خطاب ہوتا ہے وہ کوئی سلائی پہلو تو صبح مینوں فون کر کے دسنا ہے میں تو وہی کہ غلطی کی تھی. بہتر ہے. ہاں اور جناب خیریت ہے الحمدللہ بڑی مہربانی. دعا کریا کرو. السلام. گزارش ہے اس کا جواب یہ ہے کہ یہ عام سوال اٹھتا ہے کہ جی سکول کی تعلیم نہ ہوئے گی تو پھر علاج پہلا. پہلی گل یہ ہے کہ جڑے ایتھے ساڈے علاج ہو رہے ہیں نا ایتھے یا باہر جڑے علاج ہو رہے ہیں نا ساڈے یہ علاج بیماری تو بدتر نے. اگر کوئی ایک قوم غور کرے نا وہ اللہ آخر ہے اکبر الآبادی فرماندے نے واللہ یہ علاج بدتر مرض سے ہے. کہ دیکھو انہاں ڈاکٹراں انہاں دے اوندیاں اساں لعنت کیڑی وچ مبتلا ہو گئے ہاں کہ جیڑیاں بیماریاں ساڈے پیو دادیاں وچ نہیں سن او ساڈے جا گئیاں. اے شاباش. وہ کیویں گناہ دی شامت کہ خود ڈاکٹری طریقہ علاج جڑا ہے نا پہلے اندے تے غور کرو. ڈاکٹری طریقہ علاج ایک تے ظلم ہے, ظلم دی انتہا ہے کیونکہ مردے لاوارث لاشاں انہاں دے اوتھے مردے خانے بھرے پئے نے. کسے دی دھی ہے, کسے دی بہن ہے, کسے دی ماں ہے, کسے دا پیو ہے. اے لعنتی انہاں تے تجربے کھڑے کردے نے. نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کسر عظم المیت کا کسر ہی حیا. فرمایا مردے دی ہڈی توڑنا ایویں جویں زندہ دی. مردے واسطے حکم ہے انہوں دوڑ کے نہ لے جاؤ, آہستہ آہستہ ٹرو, درمیانی چال چلو تا انہوں تکلیف پہنچتی ہے. تے جڑے لانتی دے پتر تھڈو مسلماناں دے جنازے پڑھن نہ دین, لاشاں انہاں دی دفنان نہ, تے انہاں نوں وڈ ٹوک کے عورتاں دی شرم گاواں وچ ہاتھ پا پا کے کسے دی دھی بہن دے اوتے تے لعنتی سکھن. دسو اے خدا دا قہر نے کہ خدا دی رحمت دین گے سانوں. میں ساری دسنا پہلا سن لو میری. یہ پہلے نمبر تے ظلم ہے. دوسرے نمبر تے انتہا درجے دی بے حیائی ہے کہ شرم گاواں نال کھیڈ دے نے. ہاں تیسرے نمبر تے یہ لانتی طریقہ علاج ڈاکٹری جڑا ہے نا یہ جناب پہلے نمبر تے انتہائی ظلم ہے کیونکہ مردیاں تے ظلم ہے. مردے جیندے تے ظلم تے کردے ہی دنیا, مردے نو تے بلا بھی آندے نے چھڈ جاندی ہے. لعنتی مردے نو نہیں چھڈ دے کتے دے پتر. ہاں بے حیائی انتہا درجے دی کہ شرم گاواں کٹ کٹ کے نہ تے ایک دوسرے دے جیباں سٹتے پھردے ہوندے نے مردیاں دیاں. اچھا تیسرے نمبر تے انتہا درجے دا مہنگا ہے. مہنگا انتہائی مہنگا طریقہ علاج. میاں شیر ربانی رحمت اللہ علیہ فرماندے ہوندے سنو بیلیو, فرماندے سنو بیلیو اپنے حکیماں کول جایا کرو. اے انتہائی مہنگا طریقہ علاج ہے تے انتہائی ظلم جو ہے ان کول نہ جایا کرو, تہاڈو شفا. اتو چوتھی لعنت اس کے اندر, چوتھی لعنت ہے کہ ایک بیماری کڈے گا بھی نہیں یا چھپا دے گا تے 10 لا دے گا. ہاں یہ ہم تا کر کے ہوں انگریزاں لانتیاں نے انہوں نے پتا سی اساں جڑی تہذیب دے رہے ہیں یہ ہے اللہ دے قہر تے عذاب والی تہذیب. یہ بیماریاں پھیلن گیاں, جب پھیلن گیاں انہاں تھان تھان تے ہسپتال نو ترقی یافتہ امور وچ شامل کر لیا. ہاں ہن دسو میں آنا ہونا کہ دسو یار جڑے راہ دے گڈیاں نہ چلن اوتھے پمپ ہوندے نے
آخر نہیں جڑے راہ تے گڈیاں نہ چلن اتنے پمپ ہوں نے نہیں ہوں جتھے گڈے دا مطلب ہے ہسپتال اتے ہی ہون گے جتھے مریض زیادہ ہون گے. ساڈے اج تو 100 سال پرانے بابے ویکھو انہاں دیاں صحتاں ویکھو اج دے جواناں دیاں ہاں اے شاباش ہر شے موزی دے پتر نے اس قوم نو موزی دتی. ہر بندہ بیمار ہے شوگر ہے بلڈ پریشر ہے کالا جرکان ہے ٹی بی ہے. ساڈے حضرت صاحب فرماندے نے سن 72 ٹی بی آئی سی تے اساں مریض ویکھن گئے سن کہ یار کوئی ٹی بی دا مریض آیا تے اج گھر گھر ٹی وی ہیں پتہ نہیں کیا کیا لانتا ہے. حضرت مینوں ایک آندا چشتی یار پھر عورتاں دا علاج کیویں ہوے گا نرساں نہ ہوندیاں ڈاکٹر میں کہ پتر جڑیاں نرساں نے نا تے ڈاکٹراں جڑیاں ہیں یہ ڈاکٹراں واسطے ہیں مریضاں واسطے کوئی نہیں ہے. میری گل تے ذرا توجہ ہوئے میں طنز بڑے حساب دی کر میں کیا جناب یہ ڈاکٹر ہاں یہ ڈاکٹر نے مریضاں نہیں آندا کیوں میں کیا یہ دسو ہمیشہ جویں جویں بندے دی عمر ودی ہے اوویں تجربہ وددا ہے کہ نہیں وددا تجربہ جے تجربہ جے وددا ہے تے جیڑیاں نرساں کولی عمر والیاں ہوندیاں ہیں جس ویلے او کولیاں ہوندیاں ہیں اوناں چیر تے رہ جاندیاں ہیں جس ویلے عمر پکدی ہے تجربہ تے پک گیا اس ویلے ریٹائر کیوں کر دیندے نے. یہ مطلب ہے ڈاکٹر اپنے گزارے واسطے یہ لٹرم پٹرم مال رکھا ہے کہ چلو گھروں جے آ جائیے اتے نہیں وقت لبا تو اتنے لا لیا. یہ صرف اور یہ ٹولا ڈاکٹراں دا تے نرساں دا کہ خود ایک جراثیم نے گندے جنہوں ہاتھ لیندے نے انہوں بیماری پی جاندی. نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ہاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان بحقی امام بحقی نے شعب الایمان شریف اور باقی حدیث دیاں بھی بعض کتاباں ہوراں وچ بھی آئے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تواڈے وچ بے حیائی سرے عام ہوے گی نا اس وقت تانوں اللہ تعالی انہاں بیماریاں مبتلا کرے گا جڑیاں تواڈے وڈیریاں کو نہیں سن. حضرت جی یہ سارا نظام ختم اللہ تعالی یاد رکھا ہے. اس لیے سب تو بڑی پریشانی اس قوم واسطے پتہ کی سائنسی بت جنہوں یہ پوج رہے ہیں کہ سائنس دا ایک بت جنہوں یہ پوج رہے ہیں اور خدا دے مقابلے انہوں انہیں کیتا ہویا ہے. ہن اللہ تعالی اس بت نو توڑن دا ارادہ فرما چکا ہاں ہن ویکھو 1.5 کروڑ بندہ کدھر گئی سائنس تے کدھر گئے انہاں دے آلات تے کدھر گئے جناب ترقیاں تے کدھر گئیاں سڑکاں تے کدھر گئے ہیلی کاپٹر تے کدھر گئیاں بساں تے کدھر گئے ریلاں ہر شے خدا نے غرق کرو طرف دی مرضی پئی ہے دنیا ہن اتوں جڑے آ پچھوں بچدے پے نے نا تے مہنگائیاں پٹرول دی جو یعنی سائنس تے جڑے آسرے لے نے اللہ تعالی ہر ہاتھ توڑدا ہوندا ہے کیونکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ اپنی عزت دی قسم کھا کے فرماؤں محبوبہ جیڑی شے نو دنیا عزت دے گی میں انہوں ذلیل ضرور کراں گا. ہن اس لعنتی قوم نے خدا دے مقابلے چ سائنس نو آ عزت دتی ہے آ عزت جیڑا دین ایمان تو برگشتہ ہوندا گیا ہے. حفیظ جالندری نے ایک شعر وچ مکا دتی ہے گل اس آکھیا ہوئے کہ تہے آب معاصی تھی نئی دنیا کی ایجادیں تہے آب معاصی تھیں نئی دنیا کی ایجادیں دہائی دے رہی تھی ڈوبنے والوں کی فریادیں. اے شاباش یعنی وہ آندا ہے تساں کی سمجھدے ہو سائنس کی وہ آندا ہے جڑا سائنس ہے نا یہ سائنس ایک گناہاں دے سمندر دی تہ وچ بلائیں پیاں سن جے پہلا تساں گناہاں تے کفر دے سمندر نو پار کیتا ہے پھر سائنس تک کپڑے جے. ہوں قوم بابا جی اس وقت یہ نہ سوچو کہ علاج کتوں کرانا ہے کہ تھڈو انہاں دی ہوں یہ سوچو انہاں جینا کیویں جند انہاں دی ختم ہونے والی. جی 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 میں چونکہ اج کل امام مہدی کا دور
عیسیٰ علیہ السلام کا نزول اور دجال کا خروج جو ہے نا یہ گفتگو کر رہے ہیں تو اس زمانے کی جی سچویشن ہوئے گی آپ کے ظہور تو پہلے بالکل سیم وہ علامت جہاں جاری نے ایک چھوٹی جی میری الجھن پیدا ہو گئی ضرور اگر دور کھایا تھا اگر کہوں تو میں پڑھ رہا مارا دے جی ضرور میرے نزدیک یہ آپ کی انبیاء تو بعد سرکاری ختمی مرتبہ صلی اللہ علیہ وسلم تو بعد درجہ جہاں وہ شیخ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ لیکن میرے سامنے دو عبارتیں نے کتنا میں صرف اپنی اصرار ہی کو پوچھتا اور میں بچہ بن کے تھوڑے کو پوچھ رہا کہ قدر میری فکر نہیں میں وہ جب آتے نہیں اگر میں اپنی غلطی کو مان کے میں تھوڑے کو اصرار ہی پوچھتا کبھی بھی نہیں جناب سوچا جی کو بدتمیزی کر رہے ہیں میرے کو پوچھ رہے ہیں ایک عبارت ہے یہ آج امام جلال الدین سیوطی فتاوا جی جب فکروں کا زمانہ آ جائے تو تم اپنے گھروں میں بیٹھ جانا یہاں تک کہ تم حضرت ابو بکر عمر رضی اللہ عنہ سے زیادہ بہتر آدمی کے آنے کی خبر کا سن لو. لوگوں نے پوچھا کہ کیا حضرت ابو بکر عمر سے بھی افضل کوئی شخص آئے گا؟ فرمایا وہ تو بعد انبیاء پر بھی فضیلت رکھتا ہوگا. یہ امام مہدی کے بارے میں عبارت ہے. نہیں کیا یہ ممکن ہو سکتا ہے؟ نہیں بابا جی یہ حدیث موضوع ہے بالکل. اور امام جلال سیوطی دی ہنے الحاوی فتاوی الحاوی للفتاوی چاہ کے میں دسنا تانوں کہ دوسری بار بھی سن لو نا پھر تم میری اصلاح کرے. نمبر 2 عبارت ہے شیخ نعیم بن حماد کی کتاب نعیم بن حماد. سنو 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 نعیم بن حماد انہوں کا نام ہے نعیم بن حماد. ہاں سنو تیسری اور آخری بھی سن لو اور پھر جو تھی میں سمجھاؤ. اچھا تیسری ہاں اللہ علی قاری راجی. اچھا میں نے امام مہدی کی افضلیت پر یہ چیز بھی دلالت کرتی ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے ان کو خلیفۃ اللہ فرمایا ہے اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو زیادہ سے زیادہ خلیفہ رسول اللہ کہا جاتا ہے. اصلاح کرو میری میں 3 بار کا پڑھ دیا. یہ دسو بھی جہی کتاب پڑھ رہا جی وہ نام کی؟ اس کتاب کا نام ہے اسلام میں امام مہدی کا تصور اور لکھنے والا دیوبندی ہے حضرت مولانا محمد ظفر اقبال فاضل جامعہ اشرفیہ. اچھا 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 جی ضرور میں اسے جو پڑھ رہا جی. اور ایک بالکل ہو چکی بھی اصلاح ہے اور میں سویر کا تمہیں فون کروں گا بار بار بھی میری اصلاح فرماؤ میرے دسو اور جہاں نے اگے دلیل دیتی ہے حضور کہو تو میں وہ بھی پڑھ دیا. ہاں دیوبندی نے وہ دلیل بھی سن لو. یہ پڑھنے کے بعد ایک سیکنڈ اور انہیں مسئلہ حل کیتا ہے لیکن میں تھوڑی زبان نہیں سننا چاہتا تھا. ہاں کدھر گیا ماضی تو بعد انبیاء کے درجے کے قریب پہنچنے والے تو اس سے مراد یہ ہے کہ چونکہ حضرت عیسیٰ علیہ السلام ان کی اقتدا کریں گے اور ایک امام ہو گیا اور امام مقتدی سے افضل ہوتا ہے. امام ماضی عیسیٰ علیہ السلام پر توبہ نہیں بابا جی فضیلت. حضور نے بھی تو حضرت ابو بکر نماز پڑھی ہاں بہت اچھا. کسی زبان نے اختیار نہیں کیا. اس طرح امام مہدی کو بھی حضرت عیسیٰ علیہ السلام پر کلی نہیں یہ جزوی فضیلت ہے. اور نہیں بابا جی نہیں فضیلت نہیں کہہ سکتے. اگر مطلب استاد شاگرد نو خود کھلار دے نا مسلے تے تو وہ صرف لوکاں دے اوتے او دی اہمیت ظاہر کرنا مقصود ہونا ہے نہ کہ اپنے اوتے فضیلت اظہار مقصود ہونا ہے. میں تمہیں پہلی گل کی میں پہلے تمہیں کیا آخیا سی میں میری گل تو سنو نا میں تمہیں ایک آخیا سی کہ جب تک تسی پہلا اپنی اصلاح نہ کرو اُنہ چر خطاب نہ کرو یہ بہت بڑا گناہ دا کم ہو رہا ہے. ہوں ویکو ایک کڈا وڈا فساد پی گیا ہے تو کفر فضیلت غیر یہ بالکل اجماعی عقیدے دا مسئلہ ہے. ساڈے عقیدے دا سنو نا سنو تسا ایک منٹ سنو جو بیان کر میں تمہیں دس رہا نا پہلی میں تمہیں دس رہا کہ
ہاں سنو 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 میں تمہیں دسنا تساں جو کچھ پہلے ایک التظام کرو اپنے واسطے کہ جو بیان کرنا ہوئے وہ پہلا مینوں سنا لیا بھی اے میں بیان کر سکنا کہ نہیں. پتہ گل کی ہے سنو نا ایک جڑی میں عرض کرنا نا جی سادہ جڑی ہے یاد رکھنا غیر عالم تساں سن لو. میں عرض کرنا کہ ساڈے امام احمد رضا تمام علماء نے فرمایا ہے غیر عالم کو بعض کہنا حرام ہے. صرف وہ نقل کر سکتا ہے عالم کی بات کو جس طرح وہ تصدیق کرے اس طرح وہ نقل کر سکتا ہے. ہوں یہ سادہ نہ سمجھو بھی تساں سادہ سمجھ کے گل کر بیٹھے لیکن گل کفر بڑی وڈی ہے. تے نبی کسے نو بھی نعوذ باللہ نبی علیہ السلام کسے ساڈا اجماع عقیدہ یاد رکھنا جڑے اجماعی مسائل ہوندے نے انہاں دے خلاف کوئی بھاویں تفسیر وچ گل آوے بھاویں کسے روایت وچ آوے تے او روایت تے تفسیر دی گل نو رد کیتا جاندا ہے. اجماعی مسائل رد نہیں ہو سکتے ہوندے. ہاں اے ہن اجماع ہے کہ انبیاء علیہ السلام دی فضیلت ہے. اتوں کسے نو فضیلت کوئی روایت آوے گی اساں آکھاں گے جھوٹی روایت ہے او دی تعویل کریں گے او دے معنی تبدیل کریں گے ورنہ او ٹکرا نہیں سکتی. قطعی یقینی اجماعی مسائل جو ہیں ان کے بس ہن شیخین دے اندر تے حال اختلاف کر سکنے ہیں. ایک گل سمجھو نا امام مہدی تے شیخین دے اندر اختلاف دے اندر کلام اگر کریے تے کر سکنے ہیں. اے روایت تے نعوذ باللہ امام حضرت عیسیٰ علیہ السلام تو فضیلت تے ثابت کر دی پئی ہے تے سراسر جھوٹ ہے. وہ سونا میں کہنے اے ڈورو نے ڈورو گل تے سنو نا انہاں ڈوروਆਂ دی کتاباں تسی کیوں پڑھن دے جے. سنو پہلا او اللہ دے بندے سن تسی میں تانوں پیانا کہ کسے پاسوں نہ پڑھو تساں میں تانوں پھر پیانا وہی بربادی تساں اے جو بیان کرنا ہے میں تانوں کتاباں دساں گا انہاں وچ پڑھیا کرو. اے لعنتی لوگ نے ہاں کیسٹاں بھی میں بھیجنا میں ہاں آج تو سنو آج تو بعد کتاباں چھڈ دو. آج تو بعد کوئی طاہر القادری فلاں فلاں نے پادریاں نے کسی دی دیوبندی اج دے کسی مصنف دی کتاب نہیں پڑھنی. تساں کتاب پڑھنی انہاں لوکاں دی جڑے محفوظ لوگ سن. امام غزالی دی تصانیف پڑھنی سنو اج تو بعد تے تساں اج تو بعد امام غزالی دی تصانیف پڑھنی ہے. ہاں گمراہی گل سنو یہ کفر دا فتوا آ چکا ہے. یہ کفر تے گمراہی دا پلند ہے. ہر روح البیان ٹھیک ہے. در منصور ہاں بیان القرآن تے گل سنو ہوئے تساں نیچریاں دیا گل سنو نا تساں نیچریاں دیا کتاباں پڑھ رہے جے سنیاں دیا پڑھو. نیچری لوگ نے غلام فضول سی ڈی ہو گیا ہے جن نیچری ہیں. روح البیان پڑھو. طبیان دے نیڑے نہ جانا. طبیان تو کفر نے اللہ تعالی روح البیان پڑھو. تفسیر مظہری پڑھو. در منصور صحیح ہے. روح المعانی صحیح ہے. تفسیر کبیر ہاں تفسیر مظہری جڑی ہے. لیکن ایتھے ہن آن کے یہ خیال کرنا ہے کہ ایتھے انہاں دے اندر بھی بعض جگہ دے اوتے ایسیاں الجھناں آن گیاں جنہاں دے اندر تہانوں رابطہ ضرور کرنا پینا. ہاں تے باقی تساں کیسٹاں ہاں یہ ہن اے آ بھی ہن تہانوں میں ٹھیک ہے میں سن لیا کرو نا جی سن لیا کرو بعد پھر بولیا تاکہ وہ خلل نہ پوے. میں یہ کرنا بھی ہوں میں جہی تساں الحاوی للفتاوی دے دسیا ہے نا روایتاں. اچھا یہ دسو انہیں ملا علی قاری دا کہڑا حوالہ لکھا ہے؟
الاشاعہ اچھا الاشاعہ یہ تو ہے شیخ محمد برزنجی دی المشرب الروی تے نہیں المشرب الروی وہ تو المورد الروی ہے میں یہ غیر معتمد لوگ نے انہوں نے کتاباں بالکل اج تو بعد نہ پڑھو میں ہوں وہنا ساریاں میرے کو ہیں ہاں نعیم بن حماد جڑے نا نعیم بن حماد روایت کمزور نے روایت دے اندر کمزور نے نعیم بن حماد جڑے نے کتاب الفتن میرے کو ہے میرے کو دو نسخے نے مختلف چھاپیاں دے اور انہاں دے اندر جو کچھ ہے ہمیشہ یاد رکھنا کسی کتاب دا حوالہ ہوے صحیحین تو علاوہ بخاری مسلم تو علاوہ باقی دی اسناد ویکھنیاں پیندیاں اور سند تو بعد ہمیشہ بندہ حوالہ دیندا ہے نہیں تو وہ نقصان کھا سکدا ہے کیونکہ محدث دا کام جڑا ہے نا محدث دا کام او دا کام ہوندا ہے نقل صرف وہ نقل کر دے گا روایت کر دے گا اگے ہوندا ہے پڑھن والے قاری دے اوتے موقوف کہ او دی چھان بین کرے او دی تحقیق کرے بھی آیا صحیح روایت ہے کہ غلط ہے ہاں اے میں عام اللہ سنو علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ سنو علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ جب خالی نقل کرن گے تو اس وقت نقل جڑی ہے وہ ویکھاں گے کہ وہ سند ویکھاں گے کس طرح دی ہے اگر وہ خود آکھن کہ روایت صحیح ہے پھر وہ بہت مت گل ہوے گی ہاں جب تک وہ خود توثیق نہ کرن روایت دی خالی نقل جڑی ہے کسی بھی امام دی جڑی نقل ہے وہ مطلب توثیق دی دلیل نہیں ہوندی جب تک کہ وہ غور نہ کیتا جائے ہاں ہاں میں اج ہی فون کرنا انہوں نے وہ اتوں کے سنگھی آن کو تمہیں دے جان گے تو تسی نا ہوں اتے ہمیشہ ایک میری گل یاد رکھنا جس کسی کو کفر گمراہی یا کوئی گناہ ہوندا نا جس نوعیت دا ہوندا ہے جس سنو نا سنو جس نوعیت دی ہوندی ہے نا جس نوعیت دا گناہ ہوندا ہے اس نوعیت دی توبہ ہوندی ہے جس نوعیت دا کفر ہوئے اس نوعیت دی توبہ ہوندی ہے کیونکہ یہ ہن تہاڈیاں کیسٹاں عام پھیل چکیاں نے انہاں کیسٹاں وچ کفر بہت زیادہ نے گمراہیاں بہت زیادہ نے یہ ہن تہانوں لوکاں نوں آکھنا پینا دسنا پینا کہ بھائی یہ کیسٹاں نہ سنیا جے یہ کیسٹاں دے اندر گمراہی ہے میں اس تو توبہ کر چکیا تساں اے کیسٹاں ہن اگوں جڑیاں آؤ گیاں وہ تساں سننیاں ہاں یہ تساں ضرور کرنا پینا ہے کیونکہ ہاں جی جی نہیں الحمدللہ میرے خوشی ہو رہی ہے اس گل کی جی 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 نہ میں تو ماشاء اللہ سلیم التبا پایا ہے تسی ماشاء اللہ مطلب جو سن ہاں الحمدللہ بھائی حق پسند جی جی میں تو وہ اصل میرا نہیں اصل تسی حق دا احترام کر رہے ہو گل سنو میں پتہ کی عرض کر رہا میں پیانا کہ تساں عمر چ میرے نال وڈے دے حق نالوں کوئی وڈا نہیں ہو سکتا حق تے رب دی طرفوں آیا اون دے نال دا کون ہو سکتا ہے ہاں بس یہ ہوئی ہے اسی نہیں اسی داد دے رہے ہیں اسی داد دے رہے ہیں
میں خود اس مذہب دا بندہ ہاں کہ مینوں کوئی حق دسے نا تو چھتر مار کے بشک دے دسے. مسئلہ میں ویکھیا علی شاہ بھی میرے کول پئی ہے تے الحاوی بھی کول ہے. ہاں اے روایت نعیم بن حماد دی اصل کتاب الفتن دی، لیکن جیڑی ہے نا فضیلت حضرت بعض انبیاء والی روایت، بعض انبیاء تے فضیلت والی جڑی روایت ہے وہ ہے بالکل ضعیف. لیکن شیخین والی جڑی ہے یہ سند صحیح ہے تے اے ہے اصل مصنف ابن ابی شیبہ وچ صحیح سند نال. نعیم بن حماد دی سند اپنی کمزور اس واسطے کہ خود نعیم بن حماد کم ضعیف ہیں تے جڑی او روایت ہے وہ روایت صحیح ہے تے او فضیلت صرف اس گل دے اندر ہے او نا امام جلال سیوطی تے امام برزنجی رحمتہ اللہ علیہ جو لکھیا نا کہ امام مہدی جڑے ہون گے انہاں دے بارے آوندا ہے او اپنا فیصلے کرن دے اندر حکم دے اندر او معصوم ہون گے. ہاں یعنی وہ بالکل رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم بالکل خطا اجتہادی بھی انہوں کو نہیں ہونی. باقی صحابہ کو خطا اجتہادی ہو سکتی، انہوں کو اجتہادی خطا بھی نہیں ہونی. معصوم نہیں اس طرح نہیں آکھ سکتے. معصوم فی الاحکام کا معصوم فی الاحکام آخیا گیا انہوں نے. محکوم ہاں بس وہ اندر معصوم ہون گے. اور یہ ہوئی فضیلت جزوی ہے انہوں صاحبین شیخین دے اوتے، باقی کلی فضیلت انہوں ہے. یہ اس طرح جی حضرت ابو عبیدہ بن جراح نو امین هذه الامت آخیا گیا ہے تو ہوں حضرت جڑا خزیمہ سن انہوں دی ایک دی گواہی دو دے برابر کیتی گئی تو جزوی فضیلت ہے نا. ہاں اس طرح یہ اس قبیلے چ بن جائے گی کہ عصمت فی الاحکام جڑی ہے وہ انہاں دے نال. لیکن وہ جڑی روایت ہے وہ اس بکواس کیتی ہے اور دیوبندی نے وہ جناب بکواس کر کے اگوں پھر جڑیاں تعویلاں شروع کر دیتی ہیں وہ تعویلاں بھی غلط اور روایت بھی غلط. ہاں ایک صبح دی نماز دا ہوندا ہے الحاوی الفتاوی وچ صرف ایک نماز صبح دی. ہاں وہ تو پھر جدا ہو جان گے نا. حضرت عیسیٰ علیہ السلام پھر اپنے کاماں نوں ٹر جان گے، وہ اپنے کام وہ الگ الگ ہو جان گے. تے اچھا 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 تے تساں اے ہن جڑا نا اگوں میں جویں تانوں عرض کیتی ہے تساں التزام کرو کہ اگوں تو بیان جڑا ہے وہ بغیر انہاں کتاباں دے پڑھن نال بغیر میرے پوچھن تو نہ کرو. ہاں بالکل. اور اپنے دیکھو کچھ کہہ نہیں سکتے جی. جنہ چیر اسلام سے رہنی میرے تے آپ رہنی. ہاں جی جی لیکن جہالت مجسمے جس اللہ ماشاءاللہ سوائے جاندے گئے. صحیح. لیکن تہاڈے نال گفتگو کر کے مینوں مزہ آیا. میں پہلے بھی تہاڈا قدردان سی، کوئی شک نہیں ہے. ہن تے تہاڈے نال میری گفتگو ہوئی ہے نا. صحیح. تے الحمدللہ تہاڈے تے پابندی صحیح لائی جی انہوں نے، کیونکہ امر بالمعروف تے نہی عن المنکر کردا ہے اونوں برداشت نہیں نہ دنیا کردی. ہاں اپنے تہاڈے خلاف ہوئے کیوں نے کہ سارے نجم شانی نہ بھی برداشت کر لین بھی کی بات ہے. صحیح گل بالکل بالکل. اور میں حیران تھا کہ صحیح دسد مینوں پتہ لگا کہ تہاڈے خلاف کیوں ہے. ہن سمجھ آؤندی کہ دکانداریاں خراب ہوئیاں شبیر شاہ کیوں خلاف ہے. مینوں چشتی صاحب سمجھ آنا یقین جانو کیونکہ مینوں تعلق واسطے نہیں نہ میں قبلہ کس دے خلاف بولدا میں تے اپنا کردا. لیکن مینوں سمجھ آنا یہ کہ تسی چوکھے اللہ لران پیڑ دی گل کردے ہو. انہاں نوں گل وارا نہیں کھائی. صحیح صحیح. ہر بندہ جنوں کہو تہاڈے خلاف جنوں کی گل کرو تہاڈے خلاف وہ دی وجہ ہی آئی ہے جنہاں دی
ਦੁਕਾਨਦਾਰੀਆਂ ਖਤਮ ਹੋਈਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਇਸਲਾਹ ਨਹੀਂ ਕੀਤੀ ਆਪਣੀ ਕੋਲੋਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪੁੱਛ ਲਈਏ ਤੁਸੀਂ ਗੱਲ ਵੇਲੇ ਦੀ ਕਰ ਦਿੱਤੀ ਉਹ ਵੈਰ ਪੈ ਗਏ ਹਾਂ ਬਾ ਇੰਨੀ ਗੱਲ ਹੈ ਇੰਨੀ ਗੱਲ ਜੇ ਤੁਸੀਂ ਪੇੜ 'ਚ ਟਲਦੇ ਨਹੀਂ ਮੂੰਹ ਤੇ ਕਹਿ ਦਿੰਦੇ ਠੋਕ ਦਿੰਦੇ ਵਾਲਾ ਲਾਲਾ ਬਸ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਵਿੱਚ ਨਜਮ ਸ਼ਾਹ ਦੀ ਬਰਦਾਸ਼ਤ ਸਹੀ ਸਗੋਂ ਚਵਲ ਚਵਲ ਕਰਨੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਐ ਵਜ੍ਹਾ ਨਿਜ਼ਾਮ ਬਣ ਗਿਆ ਹਾਂ ਬਸ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖੁਦਾ ਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਬਰ ਅਸ਼ਰ ਦਾ ਖੌਫ ਨਹੀਂ ਨਾ ਕਬਰ ਅਸ਼ਰ ਦਾ ਖੌਫ ਬੰਦੇ ਨੂੰ ਸਿੱਧਾ ਰੱਖਦਾ ਹੈ ਅਸਲ ਕਬਰ ਅਸ਼ਰ ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਮਿੱਟੀ ਆਉਣੀ ਹੈ ਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦਾ ਉਹਦਾ ਖੱਗਿਆ ਹੈ ਹਾਂ ਉਹਨੇ ਤੇ ਉਹਦੀ ਹਾਂ ਜੀ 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 ਸਹੀ ہر مومن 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 وہی ہوتا ہے مومن ہاں مومن الحمدللہ الحمدللہ ٹھیک بس یہ ہوں تسا ہوں سمجھو کہ تسا ایک نئے جہاد قدم رکھیا نئے جہاد قدم رکھیا ہے ہاں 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 صحیح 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 ہاں میں اللہ یا نہیں پہلے جڑا ہوں نا مومن مومن ہمیشہ وفادار ہوں بے وفا مومن نہیں ہوں تے نمبر ایک تے نالے اصل میں ہاں بہت اچھا نہیں نہیں الحمدللہ تے جی بڑی ٹھیک مہربانی السلام آمین اللہم اللہ ٹھیک انشاءاللہ صلی اللہ علیہ وسلم. وعلیکم السلام جی. نجم شاہ جی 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 میں فضل احمد چشتی بول رہا ہوں. جی بابا جی خیر جی جی دعا تھوڑیاں ضرور خیریت الحمدللہ. اج روزہ لگا جی بڑا ستا اٹھیا ہوں. اچھا اچھا جی ضرور. میں کیسٹ سنی ہے اس جمعے تہاڈی. جی جی ہاں جی دسو. ہاں تو کافی حال گمراہیاں نے بہت ساریاں مثلا ایک تے یہ روایت بالکل شیعہ دی ہے کوئی ساڈی کسی کتاب وچ کوئی نہیں کہ اللہ تعالی نے جدوں بنایا آدم علیہ السلام نو تے فرمایا سر جڑا میم ملکا تے ہاتھ دو جڑے نے او ہا ورگے تے. اچھا حضور میری نال سنتے جو کیا فضیلت کمزور قبول نہیں ہوتی؟ یہ کمزور نہیں موضوع ہے چھڈو من کراتا. اچھا ٹھیک ہے جی ٹھیک ہے. اور جی ضعیف روایت تو چل سکتی ہے لیکن موضوع نو تو بیان ہی حرام ہوندا ہوگا. اچھا جی تے امام مہدی دے بارے جو کچھ میں کیا امام سرکار دے بارے جو کچھ ہے او دے اندر میں جڑا کتاباں چوں پڑھیا وہی کیا جی میں اپنے کولوں کچھ نہیں کیا جی. صحیح او دے اندر کئی چیزاں حالے ہیں وچ لیکن اپنی صلاح جی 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 اگے چل کے جڑا پھر حضور صلی اللہ تعالی علیہ وسلم شفاعت تے او قیامت دے بارے جو کچھ جان ہے اس اندر پھر جا کے من قال لا الہ الا اللہ داخل الجنہ ہے. جی جی ضرور. ایتھے آن کے ایک تے بیان جڑا ہے او جویں اہل سنت و جماعت دے عقائد وچ ہے اس طرح دا نہیں جی. اینو اجمالاً بیان کرنا
جنت کے اندر کلمے پڑھن والے دا داخلے دے مسئلے نو اجمالن بیان کرنا ہے اہل سنت دے مذہب دے خلاف. اجمال اتنے نہیں، ایک اندر ایک تے ایمان شرط ہے. ہن تسی ویکھو اگر تسی آندے ہو کہ کلمے لا الہ الا اللہ پڑھن والا جنتی، جی جن نے کلمہ پڑھ لیا زور دا پھروں ایمانوں کلمہ پڑھ لیا. دیکھو نا حدیث پاک وچ آیا ہے لا الہ من قال لا الہ الا اللہ داخل الجنہ. ہن ایتھے موٹر اعتراض کردا ہے جی جی ایتھے تے صرف لا الہ الا اللہ دا محمد رسول اللہ دا تے ہے ہی کوئی نہیں. ہاں جی تو پھر لا الہ الا اللہ آخر والا سارے جنتی جنہیں محمد رسول اللہ نہیں. یہ مذہب سی سر سید دا. اچھا ایک نکا جہا سوال جو کہ تسی اصلاح کر رہے ہو، تسی اصلاح کر رہے ہو، مینوں بڑی میری خوشی ہوئی ہے. اصل میرے کو غلطی ہوئی ہے کہ میری سم جی سی نا اس بچے نے ایک نمبر ایڈ کر لیں گا، پورے نمبر ڈیلیٹ کر دیتے. اچھا اور یہ بہت اچھا ہوا کہ تہاڈا فون آ گیا. اچھا یہ دسو کہ یہ حقیقت نہیں کہ جڑے امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہوئے گی اس سزا تو بعد سارے جنت ہی چلے جان؟ سنو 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 یہ جیڑی آپ صرف جن فضا آیا نا جنت داخلہ دی گل وہ صرف ایمان والے واسطے. صاحب ایمان شرط، اور ایمان تمام ضروریات دین کو ماننے کا نام ہے، خالی کلمے پڑھنے کا نام ایمان نہیں ہے. صحیح. اگر خالی کلمے پڑھنے کا ایمان نہ ایمان ہو گئے تو جڑے مرتدین نے ہوگی تو کلمہ پڑھ دیں. صحیح صحیح ٹھیک ہے. پھر کیا مرتد کو چلا جا سکتا ہے؟ یہ تو ممکن ہی نہیں. جی ممکن نہیں تو مطلب یہ نکلا کہ اجمالا جی بیان آیا اس واسطے حکم ہے کہ ایک حدیث بیان کرنے والا بندہ جڑا اندر ضروری ہے پہلا پوری شریعت جانے بعد حدیث بیان کرے، کیونکہ جو روایات ہوندیاں نے بعد اجمال ہوندا ہے، بعد تفصیل ہوندی ہے، بعد راوی تصرف کر کے کچھ بیان کر دینا ہے، وہ مکمل جو ہے وہ کسی اور جگہ تے ہوندا ہے. انہاں تمام پھر بعد ناسخ ہوندیاں، بعد منسوخ ہوندیاں، بعض کسی شخص واسطے خاص، کسی علاقے واسطے خاص. یہ ساری چیزاں اس واسطے عام ممبر تے بہنا جڑا ہے یہ تے ہن بس امت اس امت دی بدبختی ہے کہ اس ممبر واسطے کوئی شرطیں ہی کوئی نہیں رہی کہ کون بندہ بیان کرے. یہ واسطے صرف یہ ہے کہ یا بندہ کسی با وثوق با اعتماد ثقہ عالم دے بیان نو سنے تے اونوں بیان کرے، یا پھر یہ ہے کہ خود اس درجے دا ہوئے کہ شریعت مطہرہ نو مکمل ہون. دیکھو یہ ہوئی میں گل کر رہا لا الہ الا اللہ، میرے موضوعات نے تقریباً کلمے شریف دے حوالے نال 4-5 سمجھ آ رہی ہے؟ سن رہا تہاڈی گل بڑے غور نال سن. جی ہاں 4-5 موضوع نے صرف کلمے شریف دے حوالے نال. میں اج 5 تہاڈے منگوائے جے اتھوں ویاڑیوں ایک انہاں دے ایک میں تانوں دسنا کہڑا جی میں ہنے منگوائے نے. اج وہ منڈا مینوں دیکھ کے آ جے ایک سیکنڈ میرا. اچھا انہاں دے اوتے جو کہ جڑا سنو وچوں تے میں سنا جاوے تاں ہے نا. ایک ہے دین اسلام اور طاقت. اچھا ایک اسلامی نظام معیشت اور جدید تقاضے. یہ لکھنا نے اوتے کچھ لکھے ہے. صحیح صحیح. ایک لکھے ہے کافروں کی اطاعت میں بربادی ہے. صحیح. ایک جو کوئی شوکت دا رگڑا جی شوکت خیالوی دا اے 4-5 مینوں کوئی دے گیا اتھوں ویاڑیاں منگوائیاں آ رہی. تسی انہاں نوں سنا گل ہے تانوں جی. ہاں تساں جڑا موضوع چھیڑی بیٹھے ہو نا کلمہ شریف دے حوالے نال تے شفاعت دے حوالے نال، اس دے واسطے ضروری ہے کہ وہ 4-5 موضوع صرف کلمے دے حوالے نال جڑے نے او سنو. وہ دے اندر من قال لا الہ الا اللہ داخل الجنہ دی مکمل وضاحت ہے، اور یہ اجمال ہے حدیث پاک دے اندر، اور اجمال بالاجماع ارکار کرایا تسی. ہاں ان قابل عمل چیزاں جی جڑیاں اس طرح نہ اعتقاد تے کر سکنے ہیں. اس دی وضاحت جنہ چر نہیں ہوے گی دوسری حدیث نو جمع نہیں کیتا جائے گا. امام جلال سیوطی رحمۃ اللہ علیہ محدث فرماندے نے بڑے بڑے کہ حدیث پاک 40 اسناد طرق نال ساڈے تک پہنچ دی تے جا کے سانو معنی حدیث دا سمجھ آوندا ہے. یہ جڑی میں گل کیتی جے جمعے وچ جدے تے تسی میری اصلاح کیتی ہے یہ ٹوٹلی طور تے لفظ بلفظ طاہر القادری دی کیس کرنا سمجھ وچ تعلق تسی مرتدین دے کیس تے سن رہے ہو. گل سنو پہلے دی گل ہے نہیں تے پہلا وچ بیان کر رہے ہو تسی تانوں پتہ نہیں ہو کہ کفر وچ کتے لوگ نے
ہاں جی پھر درود شریف کا دیکھو، درود شریف کا تسا بیان کیتا اس دے اندر ہن پہلا ایمان تسا اے دیکھو بھئی جنت دے داخلے واسطے شرائط کیڑیاں نے پہلا خالی درود شریف کی گل کر دے، ہن میں گل کرنا ہاں وہابی مسجد سنبھالنے واسطے بریلویاں دی 25 سال درود پڑھتے رہندے نے، کیا ان دی پرچی اوتھے پیش ہو کے جنت جائے گا؟ وہ تے منافقت کردے نے، پھر شرائط آ گئی کہ نہ آئی؟ معلوم ہوا شرائط اسی طرح نیچری ایک نیچری بندہ ہے میں کر کرنا ملک پاکستان دا آئین ہے، ملک پاکستان ویکو بنیا کا آندے نے اسلامی ملک تو مسٹر جلا نے اسلامی ملک بنایا، وہ 7 ولیاں دی شان دس اگوں بھٹو دور تحریک نظام میں مصطفیٰ چلی تھی کہ نہیں؟ ہاں بالکل 9 ستارے بڑی بڑی مشہور ہے پرانے دور کی گل پرانے۔ ہوں تھی دسو جی ملک بنان والا 7 ولیاں دا شان دا سی تے ملک اسلامی سی تے تحریک نظام میں مصطفیٰ بنے ہوئے واسطے سی؟ صحیح بات ہے، جدو پہلو بنیا ہی خود اسلامی ملک سی۔ ہاں تو پھر یہ تحریک نظام مصطفیٰ شاباش۔ ہوں پھر تہاڈا آئین ہے، مسلماناں دا دین ہوندا ہے پاکستان دا آئین ہے، کڈا وڈا کفر کڈا دجل فریب مکاری ہے۔ ہاں ہاں پھر اسلامی جمہوریہ اینو آکھیا جاندا ہے۔ تسی کسی ساریاں گلاں تساں غور کرو تساں دسو بھی یہ لعنتی درود جنہاں دے ایمان کوئی نہیں انہاں دا درود کیویں قبول؟ پھر ساویاں پگاں والے تساں تعریف کیتی ہے کہ جنہاں دی تساں نعتاں سن دے یہ وہ مدینے والے دی، اور ساویاں پگاں والے دا جڑا کہ سفارت نامہ حکومت کی طرف انہوں نے پہنچا ہے، جنہاں دی جڑی انہاں دی نویں فیضان بدعت ہے، اے دے پہلے 2 صفحے وچ کھولو کھاون تے حکومت دی طرف جڑا خط انہاں نوں موصول ہوئے نے 2 او وچ درج نے، انہاں دے اوتے کی کچھ لکھیا او تے خود جو کچھ لکھیا او سارا کفر لکھیا ہے، سارا مینوں نہیں پتا، میں نہیں پڑھیا، میں نہیں پتا خلاصہ معمولی کا خلاصہ وہ خلاصہ ہے کہ حکومت والے آخیا ہے یہ پہلے نمبر تے جماعت غیر سیاسی، اچھا غیر سیاسی آخنا کفر، اسلام نو غیر سیاسی آخر والا مرتد ہو جاتا ہے اور اسلام نو غیر سیاسی بناون والا مرتد ہو جاتا ہے، کیونکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی مکی زندگی جڑی ہے وہ فقط مذہبی سی، ادھر مدینے شریف والی سیاسی سی، ملتا ہے تو دین بنتا ہے۔ صحیح بات، یہ تو آخنا چاہیے سی غیر جمہوری، لیکن غیر جمہوری آخر تو چھتر کھان گے۔ ملک تے حکومت غیر اپنا جمہوری ہے سیاست تے، ہاں جی غیر پھر اس ایک جماعت نو آخنا کسی جماعت ایک اسلام، ایک لانتی اسلام کی دعوت دے رہا ہے تو آدھے اسلام غیر سیاسی ہے۔ اچھا ہاں بھائی جدو آپ اسلام کی جو دعوت دے دعوت اسلامی پھر کہتے ہیں ہم غیر سیاسی، تو اس کا مطلب ہے اسلام کو غیر سیاسی پیش کر رہے ہیں۔ اسلام غیر سیاسی تو ہوئے پھر اسلام نے جدا ہو دین سیاست سے رہ جاتی ہے چنگیزی، رہ جاتی ہے چنگیزی۔ ہاں پھر صحیح بات ہے، سمجھ آ گئی۔ پھر اگے آندے نے پھر اگے آندے نے کہ ہم فرقہ واریت کے خلاف ہیں۔ ہاں یہ جماعت فرقہ واریت کے خلاف ڈپلومیسی ہو گئی۔ سنو یہ مطلب یہ نکلیا کہ امام احمد رضا بریلوی ساڈے بزرگان دین جڑا اہل سنت کی گل کرتے ہیں اور باقیاں باطل فرقے اور مرتدی وہ جو قرار دیندے نے، یہ مطلب ہے وہ سب غلط ہے، اور پھر اسلام کے اندر نوز باللہ سب ایک کچھ نے، یہ تو لامذہبیت ہے، یہ تو نیچریت ہے۔ صحیح بات۔ پھر اگے آندے نے انہاں آخیا پورا من جماعت ہے۔ ہوں یہ دسو تاری حکومت جہاد نو دہشت گردی دیکھ وہ تو اسلام دے جہاد نو دہشت گردی آدھے، اور اس مطلب جہاں اسلام اپنا اسلام دے جہاد دے خلاف انہوں پورا منا دے، یہ لانتی کی بنے ہوں بجا یہ سارا وہ میرے کو اس واسطے ماننا دیکھو جی میری گل سنو، چونکہ میرا انہاں لنک نہیں، اکثر ملتے ملتے رہتے ہیں یہ، چونکہ حضور دی تعریف کرتے ہیں نعتاں پڑھتے ہیں، اس واسطے انہاں دی ظاہریت ویکھ کے بھی چلو امامہ شریف بننے آنے بندے چنگے نے تے یہ حضور دا ذکر کرتے ہیں، پر پردہ جی تھی ہوں گل دسی ہے۔ ہاں یہ ہوں اگر دیکھو گل سنو، میں چیف صاحب میری چھوٹی جی ریکویسٹ سنیا جی،
میں تبدیلی میرے چونی شروع ہو گئی جی تے یہ کوشش کریا جی کہ میں اکھڑ نہ جا لین تو اسی طرح صلاح کرتے رہا جی پیار نال اج تساں محسوس کیتا وے جتھے چلو یہ غلطیاں نے اتنے تسی محسوس کیتا کوئی تبدیلی والا تبدیلی تو ہے وہ بھی کرو انج نہ کرو یہ بھی تو کرو جی کوئی دے رہا میں جو پہلا حصہ جو میں سنیا نا خطاب دا پہلا حصہ شروع اس دے اندر مذہبی تہذیب تعلیم دے خلاف باقی بے حیائی بغیرتی نے لیکن ایک اور بھی ہے جڑا ساؤنڈ والا بےمان نے ابتدائی تہاڈا خطبہ تو سارا کچھ کٹ دیتا شروع مینوں یہ نہیں سمجھ آؤں جی کی کرتا بندہ بلکہ یہ میں پچھلے جمعے کی تردید کی عصمت فی الاحکام وہ بھی کٹ دیتا جی پہلا سارا کچھ کٹ کٹ دیتا مینوں یہ سمجھ نہیں آتی کہ بندہ کی کتا ہے دعوت اسلامی کا پکا مخالف سنو میری گل سنو پوچھن لگا فضل احمد چیٹی کا نام میں کہ یار میں نہیں گل دسی ہے پردہ کی ہوا یار میں وہ کیسٹ سنی ہے مینو لوکاں جو کوئی دسیا سی وہ غلط ہے میں ایسا سن رہا اس لیے کشتی صاحب جہاں تھوڑا رویہ دوجیاں نال نا وہ میرے نال نہ رکھا جی ہاں میرے نال مخلصانہ رویہ اصلاح ہولی ہولی ادھر ہی ٹرتے رہا گے باقی تمہیں کرل کرا سارے فضل احمد چیشتی نہیں جی سارے مسئلے کے جہالت ہی انتہا جے خدا دی قسم تسی مقرر چونکہ سنتے نہیں اسٹیجاں تے سارے مولوی شبیر شاہ کی آندا ہے فدا شاہ کی آندا ہے تسی انہاں نوں سنتے نہیں اچھا ایک بات دوجی نہ چلو جی مینوں اس نال غرض نہیں میں تواڈے نال الفت کیتی ہے تے اس الفت نوں نبھاندے رہیا جی ہولی ہولی پر پیار نال میرے کول اصل نمبر تہاڈا ڈیلیٹ ہو گیا بچے نے 250 دا 250 نمبر فیڈ کرن لگیا وچ سیمی چ کر دیتا بلکہ مینوں قاری صاحب نے فون کیتا کرمپور تو کیسٹاں دے بارے او قاری دا نمبر وچ ڈیلیٹ ہو گیا پھر مینوں اسے کیسٹاں والے نے تہاڈیاں کیسٹاں لیا کے دتیاں نہیں 4-5 اچھا میرے کول ہور ہے نہیں اچھا اور ہون گیا پتہ نہیں ہون دے یہ کول نہیں ہے گیاں یا نے دتیاں نہیں میں اج ایسے نوں ملاں گا اپنے کو صحیح آپ انشاءاللہ تبدیلی آئے گی انشاءاللہ آئے گی تسی رویہ محبت والا مخلصانہ میں نہ رکھیا جی میں تو گل دسی آخی سی کہ تساں جڑا موضوع تیار کرنا ہے او دا خلاصہ جڑا ہے نا وہ کسی طرح میں دس دیتا کہ میرے کول میں اج کتاب ایک منگوائی گئی میں تو نصیحت کی سی کہ سارے دجالاں دی کتاباں نہ پڑھو کتاباں صرف امام غزالی میں کتاب منگوائی گئی الاشاعت انہاں دی جڑی لکھی علامہ برزنجی دی او دا ترجمہ کیتا جی مفتی محمد فیض احمد ویسی نے اچھا فیض احمد ویسی نے او کتاب میرے کول اج پہنچی جے لاہوروں اچھا ہاں جی یہ بارے تہاڈا کی خیال ہے فیض احمد ویسی دے بارے فیض احمد ویسی ترجمے غلطیاں ماردا ہے اون جڑا مصنف نے کتاب انہاں دی زبردست ہے لیکن ایک ترجمے خطاواں بڑیاں گمراہی والا کردا ہے گل سن عام بندیاں نالوں ہی اچھا جی لیکن میں تمہیں دس رہا جی میں جی بارے فیصلہ دیا گا انشاءاللہ وہ نکلے گا بندہ میں تے کو پوچھتا رہا کرا گا ترجمہ لکھا ہے احیاء علوم امام غزالی رحمۃ اللہ علیہ کا اچھا اس دے اندر ایسا فاش غلطیاں کیتیاں سو تو ایسا فاش کہ بندہ حیران ہو جاتا ہے کہ یار نے کی خرچہ ماری اچھا کسی سر تاری گل ہوئی میری گل براہ راست نہیں ہوئی لیکن یہ بھی میں کس بعض موضوعات تے میں تنقیداں کیتی ہیں تے ان دے خلاف میں ایک رسالہ بھی لکھیا ہے اچھا جی ہاں انہیں ایک رسالہ لکھیا سی حضرت ویس کرنی دے دنداں توڑن جڑا مسئلہ جھوٹ دا اچھا ہاں تے او دے خلاف میں تحقیقی فتوی ایک لکھیا سی تے اے دا متعاقب کیتا ہے تے اللہ تعالی دے فضل نال او ایسی تحقیق پیش کیتی ہے مولا علی قاری رحمہ اللہ تے بڑے بڑے اماماں دے حوالے دے کے نال تے عقلی نقلی دلائل نال میں ثابت کیتا ہے کہ سب جھوٹ دی رام کہانی ہے تے ماسا بھی حقیقت نہیں ہے الٹا ویس کرنی پاک دی تے حضور پاک دی توہین کردے نے ظالم دے اے دندا دے حوالے دند مبارک دے حوالے ہاں تے شیعہ اچھا ایک گل سنو مثلا تسی او دے وچ کی ثابت کیتا ہے کہ دند مبارک شہید نہیں ہوئے کوئی شے نہیں سب جھوٹ دی کہانی ہے گل ہی کوئی نہیں
اچھا جی ہاں اینا صرف آیا ہے کتاباں ہاں کہ حضرت اویس فرماندے نے جو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نال کیتا گیا نا وہ میرے نال کیتا گیا ہے. آپ دے دند مبارک نو پتھر مار کے تے ظالما نقصان پہنچایا سی تھوڑا جہا تے میرے بھی پتھر مار کے لوکاں نے دین دی خاطر میں بھی تبلیغ کر رہا سا تے دین دی خاطر میرے فرمایا میرے دند نو پتھر لوکاں ماریا اوتھے انج آیا کھڑا ہے اے نہ اور فرمایا جتھے رسول اکرم دے زخم شریف آیا سی میرے بھی اوتھے زخم لوکاں نے کیتا ہے. اچھا طبقات الصوفیہ الکبریٰ جڑے نا امام طبقات الکبریٰ بھی انہوں نے آندے طبقات الکبریٰ امام شاہرانی رحمۃ اللہ تعالی کی کتاب ہے اس کے اندر ایویں گل بیان ہے تے ملا علی قاری صاحب دا رسالہ ہے جناب معدن العدنی. اچھا المعدن العدنی کتاب رسالہ چھوٹا جی میرے کو امام اللہ علی قاری سرکار دا انہوں نے فرمایا ہے کہ چٹا جھوٹ ہے فرمایا جڑا ہے گل لوکاں مشہور ہے کہ آپ نے دند اپنے توڑے فرمایا تے شریعت دے بھی خلاف ہے تے الٹا عشق نہیں ہے تے توہین صاحب کو بن دی ہے شریعت دی. ہاں تے اس طرح دے تو جڑا فیض احمد اویسی صاحب ہے وہ پر اس بندے نے کسی صاحب مسلک نہیں کام سے کیتا جے ایک مسلک ہوندا ہے ایک ہوندا اسلام. جیڑا بندہ یاد رکھنا اسلام نو نقصان دے گا مسلک نو فائدہ نہیں دے سکدا. یہ سب مسلک دے کام کرنے والے لوگ جڑے نے انہاں اسلام نو نقصان دیتا ہے. اسلام مد نظر نہیں رکھیا صرف مسلک نہ رکھیا اور مسلک دے اندر آن کے پھر وہابیت دیوبندیت نو سامنے تے رکھیا ہے اور یہ نہیں سن جانتے کہ اسلام نو نقصان اساں کی دے رہے ہیں. اور ویکھو امام غزالی رحمۃ اللہ علیہ دے مدرسہ اوتے دے اندر یاد اندر مدرسے دا ذکر آیا ہے. یہ ترجمہ کر دیتا کالج. یہ تمیز نہیں کہ کالج دے انگریز دا تے مدرسہ تے کدوں دا اسلام دا چل رہا تو کالج تے مدرسے دی تمیز نہیں کرنا ہے. یہ تو صحابہ کرام دے دور سے چل رہا مدارس جڑے پھر مطلب کالج تے کل آ رہا جمعہ 8 دیہڑے انگریز لانتی نو لاڈ میں کالج ہوئے نے. صحیح بات. یہ جاہل لوگ نے ملا یعرف اہل زمانہ فهو جاہل. سارے فقہا فرماندے نے جو اہل زمانہ اپنے کو نہیں پہچانتا وہ جاہل بندہ ہے. یہ زمانے دے فطرے نہیں سمجھتے, زمانے دے حالات نہیں سمجھتے, زمانہ دی روش نہیں سمجھتے, زمانہ دے ذہن مزاج نہیں سمجھتے. ہوں تو میں لگی جی. اچھا میرا ایک چھوٹا جا کوسچن ہے کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دندان مبارک کے شہید ہوئے نے یا زخمی ہوئے نے؟ صرف دندان صرف سامنے دا دند شریف او بھی تھلے والا. جی جی وہ بھی تھلے والا ایک دند شریف کبے پاسے دا جڑا نا اینو تھوڑا جا پتھر یعنی زخم آیا کہ چھلکا شریف اترا او دے نال چمک شریف ود گئی ہے. چیسی صاحب میرے تے ایک جٹ نے سوال کیتا, ویسے مینوں اج یقین آ گیا بھی صحیح ہے. وہ مینوں کہن لگا بھی شاہ صاحب حضور دے دندان مبارک شہید ہوئے نے. میں یار کتاباں وچ میں پڑھیا سی 2 اوپر دے تے 2 تھلے دے. سنیا جی گل تو پوری سنو. بھی شہید ہوئے نے. وہ مینوں کہن لگا کہ تو مولوی ہے تے میں جٹ مینوں دس اگر حضور دے دند مبارک شہید ہو گئے نے تے کیا جے دند ٹوٹے انہوں بندہ سونا رہ جاندا ہے؟ سمجھا کسی صاحب وہ کہن لگا کہ یہ مطلب اینے سال حضور پھر استغفر اللہ توبہ تے ٹوٹیاں دنداں نال ہی ٹرے رہے. صحیح ہونے جٹ نے صحیح کیا ہے انصار جٹ ایمان والا بندہ اون دے ایمان نے فیصلہ کیتا ہے کہ جدا نام محمد ہے تریفا جی دند ٹوٹے ہوئے سامنے 3 4 یا 2 یا 1 بندے آخر کے بھڑا لگتا تو کافر ہو جانا. اگر حسن کس طرح ہو کے کدھر گیا والا باقی رہا سی اللہ دے بندے ہی ایک گلا میں کرن دیا. انہیں رسالہ لکھا ہے فیض احمد اویسی اس ظلم کر کے لکھ دیتا ہے. انہوں نے تمیز آئی کہ حدیث پا کے لفظ آیا رباعیہ دا, رباعیہ السفلا نیچے والا رباعیہ. رباعیہ 4 دند ہوندے نے, 2 اتلے تے 2 تھلے سامنے دے, ہر ایک نو رباعیہ آکھدے نے. ہر ایک دند اونے 4 ترجمہ کیتا ہے. رباعیہ دا معنی ایک دند ہوندا ہے, اونے کر دیتا ہے 4. تسی یہ اصلاح کیوں نہیں کیتی پھر؟ میں اسلام میں رسالہ لکھ ماریا ہے, میں پورا رسالہ لکھ دیتا ہے. رسالہ گیا اودے کول, اودے پہنچیا اودے کول. میں چیچا بندے نو بھیجیا, میں ہن رسالہ دے جا.
फिर ओदा कोई जवाब दिता उन्हें? जवाब होगा मुला पता नहीं की बुलाई ने इन्होंने मुला जिहड़ा बेइज्जती समझदा एक मेरा छोटा जिहा मशवरा है, ਤੁਸੀਂ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਮੁਕਰਰੀਨ ਜਾਂ ਉਲਮਾ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਇਸਲਾਹ ਕਰੋ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੇਰੀ ਰਿਕੁਐਸਟ ਉੱਤੇ ਪਿਆਰ ਦਾ ਲਹਿਜਾ ਹੁਣ ਤਿਆਰ ਕਰਕੇ ਨਾ, ਮੈਂ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਲਹਿਜਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਸੁਣੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਭਜਾਇਆ ਬੜਾ ਵੇ ਤੇ ਹੁਣ ਥੋੜਾ ਜਿਹਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਕੇ ਨਾ ਇਸਲਾਹ ਕਰੋ ਇਹਨਾਂ ਦੀ। ਮੈਂ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਨਾਲ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਪੇਸ਼ ਆਉਣ ਨੂੰ ਤਿਆਰ ਹੈ ਸਾਂ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਲਾ ਰਵੱਈਆ ਇਹਨਾਂ 'ਚ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਕਿਬਲਾ ਮੈਂ ਬੰਦੇ ਜੋੜਦਾ ਜੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ, ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਇੰਨਾ ਵੀ ਲਹਿਜਾ ਪਿਆਰ ਵਾਲਾ ਸਾਰੇ ਫਜ਼ਲ ਚਿਸ਼ਤੀ, ਸਾਰੇ ਫਜ਼ਲ ਅਹਿਮਦ ਚਿਸ਼ਤੀ ਨਹੀਂ, ਇਲਮ ਹੀ ਹੈ ਸਾਰਿਆਂ ਕੋਲ। ਸੁਣੋ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਕਿ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬਹਿ ਜਾਂਦਾ ਨਾ, ਹਾਂ ਇੱਕ ਹੁੰਦਾ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ, ਇੱਕ ਹੁੰਦਾ ਸਭ ਤੋਂ ਬੜੀ ਬਾਤ ਚਿਸ਼ਤੀ ਗੱਲ ਸੁਣ, ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਨਾਲ ਬਹਿ ਜਾ ਦੂਜੇ ਜੋਗਾ ਰਹਿ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਦੂਜੇ ਜੋਗਾ ਕਿਵੇਂ ਰਵੇ, ਉਹਨੇ ਰੱਬ ਰਸੂਲ ਜੋਗਾ ਹੀ ਰਹਿਣਾ ਹੈ। ਉਹ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾਂਦਾ। ਮੈਂ ਕੇਸ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਇੱਕ ਕੰਮ ਕਰੋ, ਇੱਕ ਮੈਨੂੰ ਤਾਂ ਨੰਬਰ ਤੇ ਦਿਓ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਦਾ ਕਰਮਪੁਰ ਵਾਲੇ ਦਾ, ਜਾਂ ਉਹਨੂੰ ਕਹੋ ਵੀ ਮੈਨੂੰ ਪਹੁੰਚਾਇਆ ਤੁਸੀਂ ਕੇਸ ਸਾਹਿਬ ਆਪਣਾ ਹੈ ਨੰਬਰ, ਜਿਹੜਾ ਨੰਬਰ ਆਇਆ ਖੜਾ ਹੈ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਦਾ ਹੀ ਜੇ। ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਕਿੱਥੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ? ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਕੋਲ ਬੈਠੇ ਨੇ। ਆਪ ਇਹ ਮੈਨੂੰ ਕਿਸ਼ਤਾਂ ਦੇ ਜਾਂਦੇ, ਇਹਦੀ ਦੂਰ से ਪਹੁੰਚ ਗਏ ਨੇ ਤੇ ਕਿਸ਼ਤਾਂ ਮੈਨੂੰ ਪਹੁੰਚਾ ਦਿੰਦੇ। ਮੇਰੇ ਕੋਲ ਨੰਬਰ ਡਿਲੀਟ ਹੋ ਗਿਆ ਇਹਨਾਂ ਦਾ। ਅੱਛਾ ਚਲੋ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰ ਦੇਣਾ। ਇਹ ਆਏ ਸਨ, ਹਾਂ ਇਹ ਆਏ ਸਨ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਹੋ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਮਿਲਣ ਤੇ ਸਹੀ ਮੈਨੂੰ। ਮਿਲ ਲੈਣਗੇ, ਉਹ ਉੱਥੇ ਕੋਈ ਇਦਾਰਾ ਬਣਾ ਰਹੇ ਨੇ, ਉੱਥੇ ਇਦਾਰਾ ਤੋਂ ਉਸ ਸਿਲਸਿਲੇ 'ਚ ਆਏ ਸਨ। ਜੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਦੇਖੋ ਮੈਂ ਕਿੰਨਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਯਾਨੀ ਨਰਮ ਰਵੱਈਆ ਰੱਖਦੇ ਆਇਆ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਪਿਆਰ ਵਾਲੀ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ। ਮੇਰੇ ਤੇ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਇੱਕੋ ਮੇਰੇ ਨਾਲ ਉਹ ਨਾ ਕਰਿਆ ਜਿਹੜਾ ਲੋਕਾਂ ਦੇ। ਸੁਣੋ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਜਾਂ ਕਬਰ ਅਸ਼ਰ ਯਾਦ ਹੈ, ਉਹਨੇ ਮੇਰੇ ਅੱਗੇ ਇਵੇਂ ਹੀ ਆਖਣਾ ਕਿ ਯਾਰ ਕੋਈ ਬਚਾ ਅੱਲਾ ਦਾ ਬੰਦਾ। ਸਹੀ ਬਾਤ। ਮੈਨੂੰ ਗੱਲ ਸੁਣੋ, ਮੈਂ ਕੋਈ ਇਹ ਨਹੀਂ ਨਊਜ਼ ਬਿल्लाह मिन ज़ालिक कुछ जमांदरू मैं कोई हिदायत पे आया, मैं भी पता नहीं कितना अरसा मुरतद काफिर बेईमान रहा। फिर अल्लाह ताला को फकीर मैंने दिता जिन्हें मैनू मुसलमान किया है, जिन्हें मैंने मैं तो उस जेडे मौलवियों को पढ़ता रहा, मैं उन्होंने कोई ईमान नाल उन्होंने मैनू काफिर कर मारना सी। हाँ मैं जिन्हें मौलवियों को पढ़ता रहा उन्होंने कोई अपने को हिदायत कोई नहीं। उस्ताद भी जेडे ने तुहाडे मगर पै गया उनके हवाले नाल। हाँ उस्ताद इरशाद जेड़ा उनदा आप दा पट्टा बैठा, उन्हें मेरा की तारना सी। अच्छा और इतने मैनू फकीर अल्लाह का मिले, उन्हें मैनू मुसलमान किया, मैं उहदे बच्चों को दुआवां देना जिन्हें मैनू समझ दी है। तुसीं खुद दसो जी समझ उस्ताद कोल नहीं, शगिर्द कोल किधरों आ गई भाई? हाँ सही बात। ये ही गल तुसीं इरशाद उस्ताद इरशाद नूं मिलो तो उन्होंने कख नहीं पता। लो जी मैनू मिल के दसन की जरूरत है। मैं गल प्या करना कि उस्ताद नूं पता नहीं, शगिर्द नूं जो पता लगा है तो फिर शगिर्द नूं किसी होर पासे लगा है ना। हाँ सही बात है, आ गल है। इस वास्ते आ जड़ियां मतलब है तुसा इंतजाम करो। एक मेरी किस्ता सारियां पहुंचाना तुहानू मेरे 13-1400 मौजू ने। ऐसा कोशिश करांगा। हाँ ਜਿਹੜਾ मौजू तुसी छेड़ी बैठे हो कलमे दे हवाले नाल ਇਹ शफात ये फिर सारे मौजू इन्हां कर साहब नूं अज सीडियां ਅਸੀਂ ਦੇ ਦਿੰਨੇ ਆ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਵਫਾ ਤੁਹਾਡੇ ਤੁਹਾਨੂੰ ਦਿੱਤੇ ਜਾਣਗੇ। ਆਪੇ ਮੇਰੇ ਕੋਲ ਲੈ ਲੈਣਗੇ ਜਦੋਂ ਫਾਰਗ ਹੋ ਜਾਣਗੇ, ਜਾਂ ਮੈਨੂੰ ਦੇ ਜਾਣ ਤੇ ਮੈਂ ਕਰਨਾ ਹੋਵਾ ਤੇ ਕਰ ਦੇ ਜਾਣਗੇ। ਸਹੀ ਸਹੀ। ਹਾਂ अच्छा एक शफात कुबरा के बारे च मैनू दसो। शफात सुनो तुसा शफात का मौजू मैं दे छड़ना। शफात दे अकसाम, शफात दी सारी तफसील, शफात ऑपरेशन तो नहीं लाएगा किसी कोई जेड़ा मेरा मौजू होंदा है ना, जेड़ा गल समझ मैनू किसी केसा भेजनियां ने जेड़ियां ऑपरेशन तो मुबरका होण उन्हां विच किसी मौजू ते गुफ्तगू कीती होवे। याद रखना मेरी गल, जदों कोई मेरे मैं जदों भी मौजू दे अंदर कोई गल छेड़ना होना बगैर मुनासबत तो नहीं हुंदी। हाँ सही बात। हुण उत्थे ऑपरेशन है, लेकिन वो शफात दे मुनकर भाभी जेड़े ने इस्माइल देलवी उन्हां दा होना है। सही बात सही बात। ए गल बड़ा बेकार तुक बेतुकी गल नहीं छेड़ लेदे असीं। सही बात। अच्छा जेड़ा हम तुसीं खिताब सुनिया इहदे कोई नंबर भी ने कि टोटली जीरो ही करता जे? ਇਹਦਾ ਜਿਹੜੀਆਂ ਰਿਵਾਇਤਾਂ हैं इमाम मादी सरकार के मुतालिक ਉਹ ਵੀ ਵਿੱਚ काफी सही ने और ठीक बयान हुई ने। पहला हिस्सा जो इब्तदाई तुसा मगरबी तहजीब तालीम के खिलाफ लाया है वो भी बिल्कुल ठीक है। आखिर जाके ज्यादातर खराबी आई है। उत्थे
کلمے شریف دے وال نال درود شریف اوتھے ہن جو کچھ بیان کرنا ہے وہ پہلا تانوں کیسٹاں سننیاں پینگیاں پھر بیان کرے. صحیح بات ہے تسی مینوں دیو گے نا. تسی مینوں دسو بھی جدوں ایڈا مشہور عالم ہوے اودی گل سنی ہوے تے اودے وچ بھی یہ گل ہوے تے پھر اودی گل ہے تانوں سناون تا ہے کارو قادری بھی نہیں پھر وہی گل ہے. سنو تسی دس دتا مینوں جنہ عوام نو نہیں پتا اس چیز کا ہوں انٹرنیشنل لیول کے لوگ سنتے ہیں وہ کی کرن گے. سیاں سن دے سور جہاں کنجرے نو سن دے اتو ملنگ نو سن دے سلطان رائی نو سن دے انڈیا دے کنجرا نو سن دے قوم دا کی پوچھتے ہو. ہاں صحیح بات ہے ٹھیک. اللہ نے بندے عوام سنو عوام معیار نہیں ہوندی ستود ہے جو اعلی جاہل باشد. صحیح بات صحیح بات. یہ کدوں واپس آ رہے ہیں قاری صاحب؟ یہ اج میرے خیال چڑھن گے. چل تھی ابھی بھی ادھر ہی ناراض ہو کہ کوئی ٹھیک ہو لگے نا اج شام نو چڑھن گے سویرے تہاڈے کول پہنچن گے تے پھر انہاں نوں کہو اگر میں گھر نہ ہوا تے 10 جان پی صاحب نے بھیجیاں. بالکل ٹھیک ہاں کر دیں. بالکل. السلام علیکم. وعلیکم السلام. ساتھیو سبسکرائب شیئر اور لائک ضرور کیجیے گا. جزاک اللہ خیر.